ایہہ پہلا جواب دے، کیہڑا؟ ایہہ کاں۔ ہاں جی، نہیں، اگے۔ کاں نہیں، ایہہ کائیں۔ دو، نہیں۔ کائیں۔ نہیں، میرے گھر کوئی رولا نہیں۔ آہو، ہیگا وی رولا۔ ہیگا۔ بڑا پوٹاش دا پیرا کیتا ہوندا ای۔ ہائے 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 ہائے۔ اور مالشیے نوں کھلیاں پئیاں ہوندیاں۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ چل کی نل مارے۔ دوسرا پروگرام آج کا، جو فرید صاحب کی والدہ، میرا خیال ہے اللہ انہیں صحت دے، آمین۔ وہ سیڑھیوں سے گر گئی ہیں تو آج وہ نہیں آیا، کیونکہ ان کا کوئی سسٹم تھا ہاسپٹل میں ان کے پاس تھا، تو اس لیے ہم شو کر رہے ہیں ناظرین۔ آج کسوٹی کی فرمائش آئی ہے جناب، عباس صاحب کے ساتھ کسوٹی۔ کچھ لوگ کہتے ہیں کہ جی کسوٹی عباس فارغ آ، عباس کھیڈدا نہیں صحیح، عباس فلانا ہے، ڈھینگڑا ہے، عباس ہے، فیک ہے۔ لیکن سر، عباس عباس ہی ہے۔ پھر دیکھ لیں، فرمائش آتی ہے بیچ میں، اگر اتنے پروگراموں کے بعد ایک پروگرام ہو بھی گیا تو کیہڑی ایسی، 52 تے فرمائش آئی۔ ہاں جی، فرمائش وی کیہڑا وی مطلب، اللہ معافی دیوے، دیکھو نا تسی۔ میں ٹھیک ہو؟ اس توں پہلے ساڈی اک فرمائش آ۔ جی، کیہڑی؟ تے گانا کہ سنا دے، آج کل یاد کچھ رہتا نہیں۔ آج کل یاد کچھ اور رہتا نہیں، ایک بس آپ کی یاد آنے کے بعد۔ یاد آنے سے پہلے چلے آئیے اور پھر جائیے جان جانے کے بعد۔ کیا بات ہے۔ آج کل یاد کچھ اور رہتا نہیں، ایک بس آپ کی یاد آنے کے بعد۔ واہ، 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 کیا بات ہے استاد جی، کیا بات ہے، کیا کہنے۔ ہاں جی، میرے لوگ۔ اپنی آنکھوں میں مجھ کو بسا لیجیے، اپنی آنکھوں میں مجھ کو بسا لیجیے، اپنے دل میں میرا گھر بنا دیجیے۔ کیا کروں دل کہیں اور لگتا نہیں، پیار میں آپ سے دل لگانے کے بعد۔ آج کل یاد کچھ واہ، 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 واہ۔ اور رہتا نہیں۔ کیا کہنے۔ ایک بس آپ کی یاد آنے کے بعد۔ کلیپ، کلیپ، بہت اچھے استاد۔ چلو جی مٹھا جی۔ ہیں؟ تسی سناؤ اک۔ اوئے، بس۔ ایدھر وی فرمائش آ گئی استاد جی۔ ہاں، استاد جی۔ کسوٹی۔ ہاں جی، ایڈا وڈا تے اس توں کسوٹی۔ استاد جی، میرے ولوں اک تہانوں۔ اچھا، بازو تاں ٹنگ لیا جیویں گٹر کڈھن لگا۔ اچھا، ایہہ نا، اس سنگر دا وی اپنا ہی ٹون سی۔ ہائے، محمد عزیز۔ رلدا نہیں کسے نال۔ ہاں جی۔ یہ کیا ہے تماشا، یہ کیا ہے ستم، مزہ آ گیا بس خدا کی قسم۔ خوشی کی دکانوں پہ بکتا ہے غم، بکتا ہے غم۔ فدا ایسے غم پر ہیں خوشیاں تمام، امیروں کی شام، غریبوں کے نام۔ واہ، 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 استاد جی۔ وہ معصوم بچہ، وہ مجبور ماں۔ وہ معصوم بچہ، وہ مجبور ماں، نہ چولہا، نہ برتن، نہ گھر، نہ دھواں۔ کیوں؟ یہ عزیز صاحب تھے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کسی بھوکے ننگے کی ہے داستان۔ واہ، واہ، واہ۔ لا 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 لا۔ چلو۔ صاحب سی تسی ہر سب کو میرا سلام، امیروں کی شام۔ اے میرے دوست لوگ۔ عزیز صاحب۔ واہ، واہ، واہ۔ استاد جی، مٹھے دا سن لا۔ ہائے، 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 وڈی فرمائش اے۔ عزیز صاحب تے بڑے بڑے گانے، تہانوں پتہ ای نہیں ہونا، عزیز صاحب ایہہ سنگر نیں، ایہہ اکو ای سنگر نیں سارے۔ بہت سنے۔ میرے وی اک عزیز سنگر نیں استاد جی، اوہ وی بڑے لذیذ سنگر نیں۔ ہاں جی۔ میں سیمینا سے نہ ساقی سے، میں سیمینا سے نہ ساقی سے، نہ پیمانے سے، دل بہلتا ہے میرا آپ کے آ جانے سے، آپ کے آ جانے سے، آپ کے آ جا۔ آہ گووندا، ایہہ کی کھچ رہیا اے بھائی؟ آ جانے سے، آ جانے۔ ہاں۔ کیا بات۔ استاد جی، مٹھے دا سن لو، ہن سر جیہڑا بجے۔ نہیں، نہیں یار، ایہہ توں بعد نہیں مٹھے دا سننا، بس ٹھیک۔ تہانوں جنا مرضی سن لئیے نا، تہانوں ایداں ای لگدا جداں ہالے شروع ای ہوئے۔ ہائے۔ مذاق نہیں۔ ہاں۔ کسوٹی تے کرنی پینی اے۔ کسوٹی کھیلنی، توں باہواں ٹنگ لئیاں، توڑی ونڈا لاؤن لگا۔ کی گل اے، باہواں ٹنگ لیاں تے دور توں سڑی روٹی باہر کڈھنی۔ نہیں، کہ بکرے چکن لگا واں، باہواں ٹنگ لیاں توں۔ کیا بات۔ کسوٹی کھیلنی کہ نہیں؟ ہاں جی استاد جی، وچ وچ ایہہ کر رہے آ، ڈسٹریکٹ وی کر۔ چلو جی، کسوٹی، ہاں جی۔ کسوٹی پہلے۔ جانور کیہڑا؟ جانور۔ جانور، انسان کہ کلا ای توں کھیلنی؟ ایہہ جانوراں انساناں توں علاوہ وی کوئی مطلب؟ پرندے، پرندے۔ عمارتاں۔ نہیں، نہیں، پرندے، پرندے۔ پرندے وی ٹھیک۔ ہاں۔ کیڑے مکوڑے۔ کیڑے مکوڑے وی۔ پرندے۔ حشرات۔ ہاں جی، پرندے ٹھیک آ۔ پھل۔ ہاں۔ سبزیاں۔ ہاں، اک کر لو تسیں پرندے۔ نہیں، نہیں، پہلے اک دس۔ اک پھل کر لو، چلو۔ چلو۔ سوچ لیا؟ سوچ لیا۔ ہاں، تیرا، اوہو۔ چلو، اچھا جی۔ پرندے کر لو فیر، پرندے۔ چل۔ ہیں؟ پرندے، تسیں چھیتی۔ پرندے؟ ہاں۔ برڈز۔ سوال کنے؟ اچھا، پہلے پھل، تسیں پھل دا کہیا؟ پھل میں سوچ لیا سی نا، توں بجھنا سی۔ چلو میں دس دینا اوہ۔ پھل؟ ہاں جی، اوہ جی، آہ جیہڑی آہ مرچاں نہیں ہوندیاں گھراں چ؟ شملہ۔ ہاں، شملہ مرچ۔ اوہ ہی آ۔ اوئے، پہلے سوال تے ای جت گئے۔ پہلے تے ای جت گیا، مرے اک تھوڑا توں کہندا تاں سہی۔ یار، بس۔ چلو جی، پرندہ۔ پرندہ۔ دس دئیے؟ ٹھیک اے جی۔ چلو۔ دس دئیے کاہدا؟ ماما، سوال کنے آ؟ چلو، سوال آ جی۔ بنڈل، بنڈل۔ 20، 20، 20، 20۔ نہیں، پرندے۔ فیر اس توں بعد ہور وی گیم کھیڈاں، اکو ای نہیں لمی لے کے جانی، مکائیے چھیتی۔ ٹھیک۔ 20 سوال تیرے کول، ہاں جی۔ 20 توں جواب دے سکدا۔ ہاں جی۔ ٹھیک اے جی۔ ٹھیک۔ 20 اندازے لا سکدا، اس توں بعد فائنل جواب دینا۔ ہاں جی، تے پرندے تے ساری 10 ای بہت آ۔ اوہ جیہڑی پچھے جے میری اوہ ہیلپ لائن، اوہ کی سی؟ اوہ بیٹھے اسیں۔ اسیں تیرے نال آں، یار، اسیں موٹا دسی جاواں گے۔ توں مینوں پچھی جانا پتہ کرا کے، بس۔ استاد جی، اوہ جیہڑی اوہ لائف لائن۔ ہاں، لائف لائن، اوہ رکھنی وچ لازمی۔ اوہ کدوں، ایہناں کول جیہڑی پچھنی؟ ہاں جی۔ ایہناں کول، ہاں جی۔ اوہ وچوں کنیاں، کنیاں؟ تے اوہ تن، پنج کو کر لو۔ پنج؟ ہاں جی۔ تن، تن۔ اک اک۔ تن بھائی، تن۔ چلو ٹھیک، تن۔ تن توں ایہناں کولوں لے سکدا۔ ہاں جی، اک تہاڈے کولوں وی لے سکدا۔ اوہ تے لبھایا۔ میں کتھے تینوں لبھاؤنا وا؟ چلو ٹھیک۔ تن بھین، اک اک تناں کولوں لے سکدا۔ اور تناں کول اک اک۔ اوکے۔ اکو کول تن نہیں، تناں کول اک اک لے سکدا۔ ٹھیک اے۔ لو جی بھاجی، پرندہ جے۔ اوکے۔ چلو جی بھائی جلدی سوال پچھو، اوہدیاں نشانیاں پچھو۔ اوہدیاں اوکے شروع آ۔ پہلے آ لائف لائناں اوہ جیہڑیاں میریاں اوہ۔ نہیں، نہیں، نشانیاں پچھنی شروع کر نا۔ سوال شروع کر۔ سوال جی پہلا سب توں ایہہ، دو پر آ اوہدے۔ ہاں جی؟ دو پر۔ بیسک سوال اے ویسے۔ Good, good. سدھا ای پراں نوں پؤ، پرندے دا مطلب یار توں پرواز کرن والا اے۔ ہاں جی بھائی، دو پر نیں بھائی۔ اینج اڈن والا پرندہ دکھاؤنا وا۔ پرندے دا، ہاں، اوہناں تے کوئی جوا بازی وی چلدی؟ نہیں بھائی۔ جوا بازی کی گل؟ اوہدے ذہن چ کبوتر سی۔ کبوتر، اچھا۔ کبوتر، اوہ نل ہو گئے۔ نل، دو ہو گئے۔ ہاں جی۔ ایہہ اوہدی کوئی نسل دے وچوں ہور وی پرندہ ہے؟ اگوں انڈسٹری چ آیا جی ہور۔ لو جی، اوہ جرمن شیفرڈ نسل لبھ رہیا اوہدے چوں۔ نہیں، اس نہیں، نہیں، اوہ آرٹسٹاں دا وا کہ اوہ آرٹسٹ سی، اوہدی نسل چوں کوئی اوہدا پتر وی آ گیا۔ نہیں، جداں طوطا، طوطی۔ ہاں۔ اوہ توں بعد کبوتر، کبوتری۔ ہاں، اوہ تاں جوڑا تے ہوندا ای دنیا دا ہر۔ ہاں، چلو، جے جوڑا نہیں ہوندا تے اوہ جیہڑا میں پرندہ کیہا، اوہ کتھوں آیا؟ اوہ کتھوں آیا؟ ایہہ میں پچھنا سی۔ ہاں جی۔ اک ہے جوڑے چوں آپاں۔ تن ہو گئے بس صاحب۔ شادی شدہ ایہدا مطلب آ۔ اوہ فیمیل آ کہ میل آ؟ جیہڑا میں پچھیا؟ ہاں جی۔ اوہ فیمیل آ۔ ہور پھس گئے۔ چار ہو گئے۔ فیمیل بڈھی ہوندی اے۔ او یار، توں پرندہ پچھیا، دس دے۔ اوکے، فری میل آ۔ فری میل۔ اوہ فری میل نہیں، فیمیل۔ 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 ایہہ اک منٹ۔ جی۔ ایہہ گھونسلے چ رہندا کہ اوہ آزاد؟ نہیں، دکان کرائے تے لئی ایدھر۔ نہیں، آہ فلیٹاں تے رہندا وا۔ نہیں، نہیں، تے ہوٹل ون چ اوہنے اتے لیا کمرہ۔ نہیں، ہن کئی پرندے گھونسلے چ پرندہ ہور کتھے رہندا وا؟ اوہ کئی کنجی لیندا رہندا۔ آہو، نہیں، شتر مرغ وی آ، اوہ وی پرندہ ای آ۔ شتر مرغ وی پرندیاں چ آؤندا۔ اوکے۔ نہیں، نہیں بھائی، اوہ گھونسلے چ رہندا۔ گھونسلے چ رہندا۔ اوہ قاتلانہ وا کہ محبت والا ای؟ او یار، قاتلانہ۔ قاتلانہ وا بھائی۔ قاتلانہ۔ قاتلانہ کہ محبت والا ای؟ قاتلانہ بھائی۔ قاتلانہ۔ سپاریاں لیندا آپ دوسرے پرندے۔ قاتلانہ مطلب اک چھوٹا جیہا پرندہ چڑی آ۔ ہاں۔ چڑی وی قاتلانہ۔ اوہ کداں قاتلانہ؟ او بیٹا، اوہ مکھیاں، مکوڑے۔ قاتلانہ باز آ۔ ہاں۔ ہاں جی۔ اس توں بعد کاں وا قاتلانہ۔ او یار، اوہدے قاتلانہ دا مطلب ایہہ آ کہ خونخوار، جداں باز آ، چیر پھاڑ دیندا، ہاں، کوا چیر پھاڑ دیندا۔ ہاں جی۔ ہن مطلب اگر مرغی تھوڑا کیڑے مکوڑے کھاندی، اوہنوں اوہ قاتلانہ نہیں کہندا۔ ہاں جی۔ میں سمجھ گیا گل۔ نہیں بھاجی، اس حساب نال قاتلانہ۔ چھ ہو گئے جی۔ چھ ہو گئے بھائی۔ اوکے۔ ہاں جی۔ تے اس توں بعد اوہ جیہڑا جانور آ، اوہدا کوئی نام نوم شاعری دے وچ استعمال ہویا؟ نہیں۔ جداں کوئل کی؟ نہیں بھائی، نہیں۔ نہیں، نتھی جانور آ، یعنی کہ سمجھ لو، سانوں پیار محبت نال کوئی تعلق نہیں، شاعری توں باہر آ۔ ہاں۔ اوکے۔ ایہہ اوہ جانور آنڈے دیندا وا؟ ہاں جی۔ ہائے، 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 ہائے۔ آنڈے دیندا ای۔ ہور گالاں دیندا وا۔ گڑھ چ پہنچ گیا توں ہن تیرا۔ پہنچ گیا، لاگے لاگے پہنچ گیا۔ بطخ؟ نہیں۔ نہیں، اٹھ، نو ہو گئے۔ بطخ صحیح لگدا۔ اٹھ، نو۔ اٹھ، اٹھ۔ آنڈے دیندا اوہ۔ تاج، چھ مٹھے نے کہیا، تن پچھ لئے۔ اٹھ، نو ہو گئے۔ اوہ نہیں، نو، اٹھ ہوئے۔ چلو، اٹھ ہو گئے، کوئی نہیں، کوئی نہیں، اوہنے کی اٹھ تے۔ استاد جی، اس توں بعد اوہ جانور جیہڑا، اوہ حلال آ، اوہ پرندہ حلال آ کہ حرام آ، جداں مرغی حلال؟ اک پچھنا۔ حلال؟ نہیں سر۔ نہیں، اوہ اگر توں لبھ۔ نہیں، نہیں، حلال نہیں۔ حلال نہیں۔ اوداں حلال وا، توں بجھ لویں، تیرے لئی حرام آ۔ اوداں حلال آ، لیکن حرام آ، توں بجھ لویں۔ اوہ جیہڑا جانور آ، اوہ توں کوئی کسے ملک دا مون جھنڈے جھنڈے تے؟ نہیں بھائی، نہیں بھائی۔ 11۔ 11۔ نہیں، نہیں، صحیح کہہ رہیا۔ صحیح سچ۔ 11۔ مونو۔ 11۔ مونو کوئی نہیں۔ اچھا، اوہ مینگنا کردا؟ او لکھ لعنت یار، کیہڑا اپنے نہیں یار، 12 یار۔ نہیں۔ اوہ صرف مینگنا۔ ایہہ توں کرن ڈیا وا۔ یار، اوہدا راج مینگنا پئی ہن پرے کردا وا، اوداں نہیں کردا۔ یار، ٹھیک، بس یار، بس، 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 12۔ ایہہ بطخ وی نہیں گی تے اوہ کبوتر وی نہیں گا۔ جیہڑے نہیں، اوہ سائیڈ تے لائی جانا۔ 9، 10، 11، نہیں۔ 12 ہو گئے۔ 12، 12۔ ہیں؟ پوٹے پورے آئے؟ نہیں، 11 ہوئے یار، 11۔ 11 ہوئے یار۔ چلو یار۔ تے اوہ گھراں چ رکھیا جاندا؟ نہیں یار، 12۔ رکھ لو اوہنوں کی، اوہنے کی اے؟ اوہنے کی کرنا؟ پاڑ جانا گھر چ۔ آسٹریلین چڑی آ، طوطا وا۔ نہیں بھاجی۔ پاڑ جانا۔ 12 ہو گئے جی۔ نہیں، یعنی کہ رکھیا جاندا گھر؟ یار، اوہنوں رکھ لو، رکھیا جائے گا۔ پنجرے چ۔ گھر چ تے شیر وی رکھیا جا سکدا، باز وی رکھیا جا سکدا۔ باز وی۔ گھر چ رکھ لا اوہنوں۔ پالتو کہہ۔ ہاں جی۔ نہیں۔ پالتو۔ نہیں، آلتو بلالتو آئی بلا ٹالتو۔ نہیں، اوہ گھر وی نہیں رکھیا جاندا تے فیر اوہ کیہڑا ہو گیا؟ کنے ہو گئے بھائی؟ ہاں۔ 12۔ 12۔ 12۔ اوہ جیہڑا جانور آ، اوہدے توں کہندے وی پرندہ، پرندہ۔ ہاں، پرندہ۔ اوہ پروہنے آنے۔ نہیں۔ نہیں، نہیں۔ 13۔ کاں۔ 13، 13۔ کاں وی نہیں گا، تے ہور کیہڑا؟ وزن اوہدا برابر کر پہلوں۔ وزن آہو۔ او یار، پرندے دا کی وزن اے یار؟ ایہہ اوہ ہرے رنگ دا؟ نہیں۔ نہیں بھائی، 14۔ ہائے ہائے، ہرے رنگ دا کتے اوہدا؟ ایہہ رنگ توں پھڑ لیا نا اوہدا، تے جانور تیرے ہتھ چ۔ صحیح گل اے۔ کی رنگ دا کی، توں اوہدے نال جتی لے کے دینی یار؟ پٹکا لے کے دینا اوہنوں۔ چمچڑ اک جانور آ کہ پرندہ؟ پرندہ ہی اے، پرندہ ہی اے۔ پرندہ ہی۔ لاگے لاگے۔ ایہہ وی نہیں گا، 15 ہو گئے، چل۔ نہیں، نہیں، اوہنے پچھیا کیوں فیر؟ اوہنے پچھیا۔ ہاں، ایہہ پچھنا سی۔ ہاں، پچھیا ہی سی میں ویسے۔ ہاں، پچھیا سی، بس 15 ہو گئے۔ پچھیا سی میں۔ اک ہور پچھنا ایہہ نا۔ ایہہ توں ایہنوں پچھیا سی۔ ہاں جی۔ نہیں، نہیں، اک سوال ایہناں نوں اجازت دے کرن مینوں، اک اک، تنے۔ اوہ جیہڑا پالیا۔ اوہنوں پچھدا وی پئے دا۔ کیہڑا؟ آہ جیہڑا میں تینوں کہیا۔ چمچڑک۔ ہاں، اوہ پالیا۔ 15 ہو گئے، ہاں۔ دو توں ہور پچھ لا نا۔ دو، ایہہ پانا نہیں تسیں وچ۔ مکھی اے، ایہہ پرندہ؟ اوئے حشرات آ۔ اوہ حشرات آ یار، پرندہ نہیں آ۔ اوکے۔ اوئے مکھی توں کتھے دیکھی آ وی آنڈے دیندی؟ پرندہ ہور کیہڑا آ گیا مٹھے اوہ؟ یار توں ایڈا جاہل آدمی آ۔ تیرے جیہڑے آلے دوالے تیریاں گلیاں چ پھردے، توں اوہ نہیں، چڑی نہیں کہی ہن تک توں۔ چڑی، اوہ چڑی کدوں کہی توں؟ اوہ پرندہ کدوں؟ تے ہور تیری ہور لوڈر آ۔ پیو دی یار آ اوہ۔ چڑی کہی نا توں۔ چڑی، ہاں۔ سوال ضائع کرا رہے تے۔ ہاں، فیمیل آ، ہے نا؟ ہاں۔ تے چڑی فیمیل ہی آ۔ ہاں، تے چڑا؟ اوئے یار۔ نہیں بھائی، 16 ہو گئے۔ نہیں، چڑی، اوہ ایہی بات۔ پہلے میں تینوں فیمیل کہیا، عورت آ، توں چڑا کیوں کہیا؟ 16 ہو گئے۔ ہاں، توں چڑی کہہ، فیر گل بننی اے۔ ہاں، تے تسیں اوہ چڑے تے چڑی تے پا لو۔ کیوں؟ چڑے دا سوال چڑے تے۔ ہاں۔ لو جی۔ 17 ہو گیا، 16، 17۔ بس توں تاں پچھی جا۔ 16، 16، 16۔ ایہنوں سوال کنے دتے آپاں؟ 16، چڑی کہہ۔ چڑی پچھ۔ آ چڑی؟ نہیں، 17۔ یار توں پاگل اے یار، توں پاگل۔ فیر توں بار بار کہی جانا، 17 کرا لئے توں ایتھے پچھ پچھ کے۔ بس تیرا مک گیا کم، اک اک تسیں پچھو جی۔ 17 ہوئے میرے۔ ہاں تے 18، 19، 20۔ نہیں، اوہ علیحدہ وا۔ علیحدہ نہیں آ۔ اوہ ہیلپ لے۔ اچھا پچھ لا، ایہناں نوں پچھ لا، اوہ علیحدہ سی؟ پچھ لا۔ میں کوئی کاہتوں وچ پانے تسیں سوال۔ چلو جی پچھ لو، چلو جی، ایہہ وی کر لو۔ تن سوال۔ ایہہ وی چاء پورا کر لا۔ ایہدے آپاں لاگے پہنچے ای ہونے، اک منٹ۔ نہیں، نہیں، پہنچ گیا توں گچی۔ جلدی کر، فیر اوہنے اڈ جانا ای۔ مٹھے، اک منٹ، ڈسٹریکٹ نہ کر، ایہہ ہور کیہڑے آ گئے پرندہ؟ ہیں؟ کوئل۔ نہیں کوئل۔ تیری بولی۔ 18۔ کوئل وی نہیں۔ پہلے تاں پچھیا گانیاں چ ہوندی اے، میں کہیا نہیں۔ ہاں۔ تے فیر ایہہ دوبارہ اوہی گل پچھ لئی۔ 18 ہو گئے۔ ہور کیہڑا آ گیا؟ بگلا۔ ہاں۔ او جی اوئے۔ بگلا ککیرا۔ 19۔ آ پا لیا تسیں بگلا؟ پا وی لیا میں۔ بنگلہ کے جانا میں۔ پا لینا ہوندا فوراً، 19۔ بگلا وی نہیں۔ ہن دس پچھے کی رہ گیا مینوں جان۔ پچھے ہلے بڑا کچھ پیا وا۔ کی دس کیہڑا؟ دس۔ توں دس، میں ایویں سوال نہیں، اوہ سوال پواؤں گا، دس توں کیہڑا۔ سارے سوال پچھ کے اوہدا کوئی ایتھے بچہ وی پیدا ہویا اے؟ ایتھے؟ اوہ جیہڑا باہر نظام چلیا۔ نہیں یار۔ اوہ تے چڑی سی، میں پچھیا۔ نہیں، اودوں ایہہ ہے نہیں سی ایتھے۔ ہاں، اودوں ہے نہیں سی ایتھے۔ اچھا، اوہ کی سی ایتھے جیہڑا؟ ٹٹیری۔ ٹٹیری۔ ایہہ میں پچھنا نہیں آ، اوہدا ٹٹیری آ۔ نہیں، 20 ہو گئے پورے۔ 20 ہو گئے بھائی۔ چلو، چلو۔ میں پچھنا، اوہدا ٹٹیری۔ کہندا میں پچھنا نہیں گا، اوہدا ٹٹیری اے نا۔ میں کہیا نہیں، 20 ہو گئے۔ چلو جی، تن تہاڈے رہ گئے۔ تن، ہاں جی۔ چلو جی۔ دھیان نال مٹھے، ہن ایتھے۔ توں کہہ ویکھ لو، میں اینڈ تے تہانوں لیا کے ہن ڈکیا، ہن اگوں مروا نہ دینا۔ لاگے پچھے کوئی جانور بچیا نہیں اے۔ اوہدے سر تے فوندا جیہا بنیا۔ ہاں، ہتھ کے لٹی گئی آ مٹھے۔ نہیں۔ جت گئے آں۔ اک منٹ ٹھہر جا۔ جت گئے آں، نہیں۔ نہیں استاد جی۔ نہیں۔ ویکھ لئیں کالو۔ نہیں بھائی، اوہ ہور ہوندا وا۔ ہاں جی، اوہ ہور اے۔ جیہڑا ایہہ کہہ رہیا، اوہ ہور اے۔ ہاں۔ پائیا کال والا۔ نہیں بھائی، تہاڈا فارغ ہو گیا۔ مینوں تاں پتہ۔ تسیں پچھو جی۔ آہو، توں رہن دے۔ دو توں پچھ لا چل۔ اوہدیاں، استاد جی، اوہدیاں لتاں بریک جیہیاں ہوندیاں؟ ایہہ لتاں تے ہر پرندے دیاں بریک۔ کدی دیکھیا کوئی بھلوان لتاں گھٹا رہیا کسے مالشی پکڑے؟ ایہہ پٹا دے۔ آہو، لتاں بریک، لمیاں گئے جداں اوہدیاں بگلا ٹائپ۔ نہیں، اوہ نہیں۔ اک رہ گیا تہاڈا، چلو وی توں پچھ لے۔ بگلا وی پچھ لے۔ اوہ بنگلہ نہیں اوئے، بگلا۔ رات دے نال اوہدا کوئی تعلق اے؟ نہیں بھائی، پور ہو گیا۔ 24 گھنٹے۔ جواب دیو بھائی۔ جواب دئیے فیر۔ جواب دیو۔ پچھے میرے کول قسم للہ جگنو ای اے، اس توں علاوہ کچھ وی نہیں۔ چل چل، جگنو وی نہیں گا، جا، ایہہ وی میں تیرا فارغ میں پچھیا نہیں اے جگنو، اوہدا توں ایہہ پتہ چل گیا۔ او بھائی نے جواب دینا ہن۔ جواب دے، سوچ کے ذرا، بوبی، سوچ کے۔ چلو جی، میری گل سنو۔ ہاں جی۔ میری گل سنو۔ تسیں تناں نے نہیں بولنا۔ 10 پرندیاں دے جواب چ ناں دے دے۔ اچھا۔ پچھے پرندے اینے بچن نہیں دے کول۔ بہت بچے نیں، سوچ چل۔ سوچ۔ 10 ناں دس۔ ہاں۔ ہاں جی۔ کیہڑے آ گئے پرندے یار؟ ساریاں دا ناں۔ طوطا۔ 10 جواب دے دے، 10۔ ایہہ کاں تے اوہ بندہ وا، ہیں؟ چلو۔ او یار، کاں بندہ نہیں گا یار، کی ہو گیا عباس تے کاں پچھ لئیے فیر۔ تے پچھ نا۔ او یار، ہن توں جواب دینا، توں پاگل آ؟ 10 جواب دے دے بس۔ ایہہ پہلا جواب دے کیہڑا؟ ایہہ کاں۔ ہاں جی، نہیں، اگے۔ کاں نہیں، اس توں بعد ایہہ کائیں۔ دو، نہیں۔ کائیں۔ دو، چلو۔ ایہنوں بھاویں 100 وی دے دیو۔ اک منٹ، ایہہ توں پرندے کوئی بچے نہیں، دسو۔ کائیں۔ ہیں؟ کائیں۔ او یار، لے اینے پرندے پئے۔ ہتھ سٹو۔ چیل۔ تتلی۔ نہیں بھائی، تن ہو گئے۔ اک توں علاوہ کچھ۔ اوئے، ایدھر اللہ دے بندیا، کنے پئے؟ مور پچھ لا، چیل پچھ لا، ایل پچھ لا، سارا کچھ پچھ لا۔ ہاں۔ اوہ چیل وی آ، ایل وی۔ چیل، ایل۔ نہیں بھائی، چار ہو گئے۔ ایل۔ نہیں، تتر۔ پنج۔ پچھ، تتر۔ پنج۔ تتر کیہڑا ہوندا وا؟ بٹیرا پچھ لا۔ اچھا، اوہ وی پرندہ ای آ۔ تیرا میں تتر پولا کیتا نا۔ مور۔ نہیں، پنج، چھ ہو گئے۔ چھ ہو گئے۔ چھ ہو گئے، مور وی نہیں گا۔ گھگی۔ نہیں، مور تے فیمیل آ، اوہ بندہ۔ او یار، مورنی وی ہوندی نا، اوہ نہیں ہیگا یار۔ اگے چل جلدی یار۔ گھگی، گھگی۔ کی مارن دے مینوں، دماغ خراب۔ گھگی۔ نہیں بھائی، ست ہو گئے۔ گھگی وی نہیں اے۔ اس توں بعد کیہڑا؟ ایہہ اوہ یار، آ جیہڑا بھونڈ۔ نہیں، نو، اٹھ ہو گئے۔ جیہڑیاں شیواں تہاڈے گھر دے آلے دوالے، اوہناں نے کہیا اوہدے چوں لبھ، تے توں اوہناں چوں ای لبھن ڈیا۔ ہور کیہڑا پرندہ آ گیا؟ پتہ نہیں بھا جی، میں تاں ہنے پیدا ہویا۔ آسٹریلین طوطا۔ آسٹریلین طوطا نہیں، گلہری۔ نہیں بھائی، نو ہو گئے بھائی، نو ہو گئے۔ گلہری کیہڑی توں تیرے کن تے بیٹھی؟ گلہری تے ایڈی اتے اڈدی، تھلے آؤندی نہیں، تینوں اوہدا کداں پتہ؟ گلہری اتے؟ آہو، اوہ تے فل اتے اڈدی۔ چلو۔ لے۔ ایہہ وی نہیں آ فیر۔ نو ہو گئے، چل آخری دس جلدی۔ ہو گیا۔ توں بعد بازنی۔ ہیں؟ بازنی۔ بازنی۔ آ، باز نا اک، تے بازنی۔ آپی باز نہیں کہندی۔ ہیں؟ ہاں، صحیح تیرا۔ تے باز تے بازی۔ آ، بازنی۔ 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 بیٹا، باز آ نہیں۔ دسو جی۔ نہیں پوائنٹ۔ دسو جی کالو صاحب، کی سی؟ دسیے جی، اک منٹ کھلو یار۔ کی سی؟ بکری؟ اوہ سی، نہیں نہیں، اوہ سی ہدہد۔ سر جی۔ ایہہ کیہڑا جانور؟ سر۔ نہیں، نہیں۔ میں تہانوں کی پچھیا جی؟ نہیں جناب۔ اوہ نہیں، ہدہد نہیں۔ ہدہد دے سر تے نہیں ہوندا، نہیں ہوندی۔ ہوندا وا یار۔ ایہدے سر تے نہیں ہوندی۔ ہدہد دے سر دے اپر جیہڑی توں کہن ڈیا، اوہ ہور آ۔ ایہہ شرط لا کے۔ اوہ ابابیل آ۔ ہدہد کہ اوہناں نے اوہ نہیں، نہیں، ابابیل نہیں آ۔ اوہ ہور آ۔ ہدہد ہوندا اوہ جیہڑا ایہہ کہہ رہیا، ایہہ جیہڑا ایہہ کہہ رہیا نا، اوہ چھوٹا جیہا ہوندا وا اوہ، ہاں، اوہدے ہوندا۔ ہدہد تے کڈھ لے یار، ہدہد۔ استاد جی، تسیں کڈھو نا۔ چل کڈھ لے۔ ہدہد دے سر تے نہ ہوئے سانوں پھڑ۔ چل کڈھ لے۔ میں دل چ اوہی رکھ کے تہانوں پچھیا۔ چلو پچھو۔ آ کڈھ یار۔ آہ میرے 23 ہو گئی عمر میری، میں کدی ایتھے اج تک دیکھیا ای نہیں۔ لو جی، کڈھ ہدہد دے اپر۔ کنی؟ 31 ہو گئی تیری۔ ہاں، 30۔ تے میں اج تک نہیں ویکھیا ہدہد۔ نہیں، ایتھے جیہدی 60 ہو گئی، اوہنے وی نہیں ویکھیا اج تک۔ ہاں، تے ایہہ کیہڑا ایتھے پرندہ؟ اک منٹ۔ فاختہ ویکھی توں؟ کیہڑی؟ فاختہ۔ نہیں۔ تے فیر ہن فاختہ ہے ای نہیں۔ میں شو ختم ہوندا تینوں دکھانا واں باہر۔ تینوں فاختہ باہر ساڈے اوہنے گھونسلہ بنایا۔ الی ویکھی توں، الی؟ الو دے نال جیہڑی ہوندی۔ چڑی ویکھی توں؟ آ لو جی، ایہہ ویکھو، ہدہد دے سر تے ہے نہیں، میں تہانوں کہیا جھالر بنی اے۔ اوہ ایہہ نہیں کہ ہدہد۔ اوہ بھائی، ہدہد۔ ارے اوہ ماردا ساتھ جی، ہاں جی۔ اوئے ہدہد آ وا اتے۔ او یار، جیہڑا وڈ پیکر ہوندا، اوہدے وی ہوندے آ اتے۔ ہاں جی۔ ایہی آ اوہ۔ اوئے اوہ نہیں۔ اچھا یار، چلو بھائی، ایہی سی۔ فیر؟ آ لے، توں۔ فیر؟ توں ناں لے نا۔ اک سوال سی تیرا، فیر؟ ایہہ تاں مور دے اتے وی ہوندا وا۔ جت گئے آں مٹھے آپاں، ٹینشن نہ لے۔ چلو جی۔ اوئے تسیں جت گئے یار، مینوں معافی دیو، خدا دا واسطہ، جاؤ جی۔ علم دا پھمبا۔ اگلی کھیڈو سر جی، اگلی۔ بھا جی، جانور لبھنا تسیں۔ میں سر؟ ہاں جی، 15 سوالاں چ جانور لبھنا۔ چلو، آن دیو جی۔ ٹھیک آ بھین؟ ایہنوں لبھ لینا وا۔ 15 سوالاں چ جانور لبھنا۔ بندہ کوئی لبھاؤ مشہور جیہا۔ نہیں، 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 اوہ مینوں نہیں آؤندے اوہ۔ چلو۔ جانور لبھنا 15 سوالاں چ۔ اوکے جی۔ ٹھیک اے جی۔ ٹھیک اے جی بھا جی۔ اوکے جی۔ ایہنوں دس دیو۔ دسو، دسو، ایہنوں دسو۔ یار، ایہہ کیہڑا کم آ؟ اک ارے آ۔ ہاں، ٹھیک اے۔ اوکے۔ سنڈا ای۔ اچھا جی، استاد جی، خونخوار جانور؟ یس۔ ہیں؟ ہاں جی۔ اوہدا وی توں اگے ایداں ای کہیا سی۔ نہیں، نہیں، استاد جی۔ ہاں جی بھائی، ہاں جی بھائی۔ کی ہو گیا؟ اوکے۔ ایہہ پالتو آ؟ نہیں۔ دو سوال ہو گئے، سوال۔ گنی جا نال۔ اوہ ہو گئے، گن لئے جی۔ 15، 15 چوں دو گنی جا۔ اوہ پچھ، قسطاں والی دکان تے ہوندا اے؟ کی آ، کتھے؟ قسطاں والی دکان تے۔ اوہ ہائر والیاں دا جانور پچھیا اوہنے۔ قسطاں والی دکان تے ہوندا کداں؟ چلو یار جلدی۔ اچھا، دو سوال ہو گئے۔ استاد جی، اوہ گال مندے چ وی اوہدا استعمال ہوندا نام کہ اوئے اوہ فلانیا، اس ٹائپ؟ نہیں، نہیں۔ نہیں۔ نہیں، تن ہو گئے۔ شغل میلے چ؟ نہیں۔ نہیں۔ شغل میلے چ کیہڑے جانور دا نام؟ کنے ہو گئے؟ چار؟ چار ہو گئے۔ بس ٹھیک اے۔ اوہ لدڑا جیہا ارے آ ایداں۔ نہیں، چل، نہیں۔ چل۔ حرام حلال پچھ۔ ہاں، ایہہ تیری گل۔ ہاں، ہاں۔ ایہہ لاجک والا سوال آ۔ دیکھیا نا؟ چار ہو گئے۔ حلال؟ نہیں بھائی۔ نہیں۔ ہاں جی۔ چڑیا گھر چ ہے؟ نہیں بھائی۔ کھوتا۔ نہیں، چھٹی تے گیا وا۔ کھوتا ای پکی۔ چھٹی تے گیا۔ چھ ہو گئے۔ کنا؟ کھوتا۔ کہندا چھٹی تے گیا وا۔ نہیں، نہیں، چڑیا گھر چ ہے سی، ہن دا نہیں پتا۔ ہن نہیں ہے ساڈے۔ پہلے کتے ہوئے گا۔ پہلے سی۔ بھاجی اوہنے گند پا مطلب ایڈا عام مشہور نہیں ہے چڑیا گھر چ کہ وی ہوئے گا۔ چھ ہو گئے بھاجی۔ ہو سکدا ہووے۔ 50-50 ہے بھاویں چڑیا گھر دا۔ اوکے۔ تجارت اتے پچھ ہن۔ ہاں، مال برداری دا کم۔ نہیں بھائی، ست۔ نہ کھوتا ای نہ گھوڑا۔ اوہ ہے قاتلانہ وا۔ نہ کھوتا ای نہ گھوڑا۔ اپنی واری پچھ نہیں آیا۔ کہندا قاتلانہ وا، کہندا۔ توں پہلے دس قاتل۔ اگلا خونخوار پچھیا نہیں، اوہناں نے کہیا آہو۔ آپاں چیتے منڈی نوں پائے، ایہہ دس۔ ست۔ اچھا۔ ایہہ اچھا۔ جانور حرام وی نہیں گا، حرام آ۔ حرام۔ اوہ تینوں ایہہ تے منٹ چ دس دینا چاہیدا، دس کی اے۔ یار، جے حرام آ تے فیر اوہ تہاڈے چوں نکلنا چاہیدا۔ ہاں، ساڈے تے نکل کے ای ایدھر بیٹھا۔ کنے ہو گئے؟ حرام۔ ست۔ اوہ ست؟ ہاں۔ چلو ٹھیک اے۔ نہیں، توں ایہہ پچھ وی پورا حرام آ کہ کدی کدی حلال وی؟ نہیں، نہیں، جدوں کم تے آ جاندا، ٹھیک آ اودوں۔ صرف اودوں۔ اچھا، استاد جی، اوہدے کول کوئی عہدہ وی ہے وا، جیویں جنگل چ شیر، بادشاہ؟ نہیں بھائی، کوئی نہیں۔ نہیں، نہیں، کوئی عہدہ نہیں۔ آوارہ گرد۔ عہدہ ہے۔ جنرل سیکرٹری ہے جنگل دا۔ فیر تینوں عہدہ دے، عہدہ دے۔ آوارہ گرد آ یار۔ نہیں۔ اچھا، وزن جیہڑا وا اوہدا 40 کلو نالوں زیادہ؟ اوئے، اوہ تاں کبڈی کھڈاؤنی اوہناں کول، ٹھہر تے نہیں۔ کنے؟ اٹھ، نواں نا اے؟ ہاں جی۔ اٹھواں۔ وزن اوہدا 40 کلو ہو سکدا۔ تقریباً تھوڑا گھٹ ای ہونا۔ یار، زیادہ نہیں۔ ٹو پیس پاؤنا۔ استاد جی، اٹھ ہو گئے۔ اٹھ ہو گئے بھائی۔ مالش کرنی توں اوہدی مطلب۔ او یار، کر لین دے سوال۔ او یار، ہن پچھ لین دے یار، اٹھ ہو گئے بھائی۔ اچھا جی، او استاد جی، قومی نشان تے نہیں؟ نہیں بھائی، نو ہو گئے۔ قومی نشان۔ نو ہو گئے بھائی۔ دو ناماں والا نام آ اوہدا؟ نہیں بھائی، 10 ہو گئے۔ ہائے، ہائے۔ اوئے یار، سمجھیا کر۔ 10 ہو گئے بھین۔ اوہ پچھ بجلی چ استعمال ہوندا۔ کتھے؟ بجلی۔ بجلی چ۔ اوہ تھوڑا اچی پچھ لؤ، اوہناں نوں وی پتہ لگ جائے وچاریاں نوں۔ بجلی چ استعمال ہوندا وا، مطلب ٹیکنیکل کسے۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں، بجلی چ مطلب کداں، سمجھ نہیں آئی۔ مطلب جداں اوہدے چوں تیل چوندے آ اوہدے چوں، اوہنوں۔ سانڈے چوں۔ ہاں، سانڈے۔ نہیں یار، اوہ نہیں۔ بہت اچھے یار، کی ڈمر پچھیا؟ بجلی چ استعمال ہوندا وا۔ دسو جی۔ ارتھ والا جانور آ فیر ڈمر۔ 10 ہو گئے، چلو یار۔ استاد جی، تیز دوڑنا اوہدا مشہور۔ نہیں۔ نہیں۔ 11 ہو گئے۔ ددھ دیندا پچھ۔ او جی۔ پچھ ددھ دیندا۔ استاد جی، 11۔ ددھ دیندا؟ نہیں بھین، 12۔ نہیں، نہیں، ایہناں نوں نہیں دیندا، کیونکہ ایہناں دا کھاتہ بند وا۔ ضائع ہی کروایا ایہناں سوال۔ مطلب ددھ اگر دیندا وی ہووے نا تے اپنے اوہدے بچے پیندے ہون گے۔ ہاں جی، ہاں جی۔ مطلب بازار نہیں ویچدا اوہ۔ اوہی۔ ہاں۔ 12 کھوڑے نال لا۔ تن رہ گئے بھا جی۔ ایہہ بندہ کہ بوٹی، ایہہ دس کی؟ چل۔ او بھرا۔ دسنا وا۔ نہیں، اوہ جانور ہے۔ جانور، اوہ اکو ہی گل ہوندی، جانوراں چ نہیں ایہہ ہوندا۔ اچھا استاد جی، تسی ایہہ دسو کہ اوہ آنڈے دیندا وا کہ بچے؟ ہاں جی، کنے ہو گئے؟ استاد جی، 13 ہو گیا سوال پار۔ 14واں بچے۔ بچے دیندا۔ آخری رہ گیا تاں بھا دانش، علم کتے چھڈ آیا؟ ہرن یا ہرن۔ اک رہ گیا استاد جی سوال ایہدا۔ ہاں جی۔ یا زیب۔ اوس توں بعد نتھی آ مٹی۔ لو جی، گینڈا۔ نہیں بھائی۔ نہیں بھائی۔ 15 سوال پورے ہو گئے، جواب دیو۔ جواب دیو جلدی۔ ایہہ کہہ دے، میں تینوں کہیا۔ ایہہ صاف ہار گیا۔ سنڈے دا کہہ دے۔ نہیں، اوہ نہیں آ۔ اوئے حیران ہویا پیا یار۔ فیر کتے دا کہہ دے۔ چپ کر جا یار، چپ کر جا۔ اوئے اپنا تاں کڈا تینوں انعام وی مل گیا نا۔ دریائی گھوڑا۔ ہار گئے بھائی، دسو جی۔ گدڑ۔ سنگ تے پچھ اوہدے، آہو۔ اوہ خونخوار کتھوں تے ڈراؤنا۔ او بھا جی نہیں، خونخوار آ۔ نہیں، گدڑ کھاندا وا۔ نیشنل جیوگرافک تے۔ مریاں چیزاں، یہ وہ سارا کچھ کھاندا گدڑ۔ لے۔ اور گال گلوچ یوز نہیں ہوندا، ڈر دے نال یوز ہوندا۔ ہاں جی۔ ٹھیک ہے، گال گلوچ والا نہیں۔ ٹھیک ہے۔ شغل میلے چ۔ شغل چ وی نہیں گدڑ۔ نہیں، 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 نہیں۔ اوہ لدڑ ہوندا۔ گدڑ ہمیشہ بزدلی چ یوز ہوندا۔ ہاں۔ ہاں۔ چلو۔ ویسے یوز ہوندا کدھر چلاں؟ ہاں۔ کوک مارن چ مشہور آ۔ نہیں۔ ہاں جی۔ اوہ دسن توں ایڈا جیہا وا، تینوں اینے تمغے تیرے گل چ پائے۔ نہیں، آہ میرے کول ہوندا نا جانور، سامنے پیا جی۔ استاد جی، کسوٹی کھیڈنی ہے تہاڈے نال۔ ڈن ہو گیا۔ تے لبھانا وا، تسی لبھنا وا۔ ڈن ہو گیا بھائی۔ اک منٹ دانش صاحب، بندہ دسو کون اے؟ دسدا، پہلے اوہنوں پچھن تے دے۔ بندہ اوہنے دسنا وا۔ میں دسنا۔ ہاں، اچھا، ہاں۔ ہاں۔ مینوں دس۔ اوہ ایہدے تسی بے وقوف جیہے، بے دھیانی آپے نام دسنے۔ اوہنے جواباں چ ناں لگا دینا۔ میں دوبارہ۔ ہاں جی۔ اوئے۔ اوئے بھرا۔ لعنت یار۔ پرے بھج۔ او توں دوبارہ دس۔ او دوبارہ فیر پیدل لکھنے آوندا توں۔ نہیں، نہیں، نہیں۔ مینوں ہن بندہ ہی بدلنا پینا۔ نہیں، نہیں، نہیں۔ کہندا مینوں دس۔ اوہنے دسیا، کہندا، "استاد جی۔" نہیں، میں نہیں تے دوبارہ بندہ، اوہ نہیں یار۔ یار، آہ دیکھ یار۔ استاد جی مینوں کہن ڈیا سی کہ آہ بندہ وا۔ اوہ توں دوبارہ لبھا نا استاد جی، چینج۔ کوئی ہور۔ چل، ہور کوئی لبھا۔ اللہ فوج۔ تینوں نہیں۔ نہیں، کچھ نہیں، مشرف دا کیا؟ یار توں استاد جی نوں دسنا، مینوں دس دے یار۔ چل مینوں دس۔ کہندا مشرف دا کہہ دے، مشرف۔ استاد جی، میں کالو نوں میسج کر دینا واں، تسی بندہ شروع سوال کرو۔ ٹھیک آ۔ میسج نہ کریں، اوہ اج کل اوہ بڑا کم خراب۔ تینوں، نہیں، نہیں، میری گل سن، چل کر دے، کر دے کالو نوں، میسج نہ کر۔ مینوں دس دے استاد جی۔ نہیں، میسج نہ کر۔ توں صاحب نوں دس دے، صاحب مینوں دس دیندا۔ بھائی جان، میں لو ایداں کردا، توں ایہنوں دس دے اتوں دی، چل۔ اوکے۔ اوئے شان۔ چلو استاد جی۔ ٹھیک ہے جی بھائی۔ اوکے۔ ہاں جی۔ چلو جی۔ کنے سوال؟ ہیں؟ کنے سوال؟ تسی دینے، دسو کنے۔ 40 دینے۔ 20۔ 40 ہوندے آ، 20۔ اک سوال۔ اچھا جی۔ اکو سوال توں بعد دساں گا۔ جاؤ۔ نہیں، نہیں، استاد جی، اک نہیں۔ اک منٹ ٹھہر جا۔ نہیں، اے توں ذرا تیز آ۔ تینوں پتہ لگ گیا؟ ہاں جی۔ تینوں پتہ؟ مینوں پتہ استاد جی۔ تینوں پتہ لگ گیا؟ تینوں پتہ بس۔ ارے، اکھاں بند کر۔ سوچی جا، اوہ بندے دا ناں سوچی جا۔ ایہہ تے بغیر سوالاں توں ہی لبھ لینا۔ ناں سوچی جا بار بار، بار بار، بار بار۔ سوچ لیا؟ ہاں جی۔ اوکے بھائی۔ جی۔ ہاں جی، پنج سوال بھائی۔ اوکے جی۔ پنج سوال کراں گا۔ ٹھیک ہے جی۔ زندہ نیں؟ اکو ہی سوال کراں گا۔ چلو جی۔ اکو ہی سوال کراں گا۔ پہلا سوال۔ صحیح سوچیا نا جیہڑا بندہ سی، غلط نہیں سوچیا؟ نہیں سر جی، صحیح۔ ڈن بھائی۔ استاد جی، چلو پہلا سوال، زندہ نیں؟ دسو۔ نہیں، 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 میں اکو ہی سوال کرنا۔ اوہناں نے کہیا میں اکو دے وچ اکو ہی سوال کرنا، ایہنے کہنا ہاں جی۔ اکو ہی آنسر۔ ہاں جی، ٹھیک ہے جی بھا جی۔ ٹھیک ہے جی، چلو۔ ایہہ جیہڑے ساڈے پولیٹیشن نیں مونس الٰہی، ہاں جی۔ اوہناں دے رشتہ دار آ؟ جی۔ پرویز الٰہی صاحب۔ استاد جی، ایہہ کی؟ استاد جی، ایہہ کی؟ یہ کیا؟ میں تہانوں دسدا ایہہ کی آ۔ تسی یوٹیوب تے ساڈے اوہ پاکستان دا نا جیہڑا بندہ اوہ پڑھدا، دماغ۔ اوہدیاں میں 250 ویڈیو ویکھیاں تے میں ٹرک دیکھیا حساب کتاب۔ جی۔ لو جی، اسیں 1000 ویڈیو۔ بھائی، تسیں انج کر کے نا، اکھاں بند کر کے نا اوہنوں کہنا پڑھی جا تے اپنے دماغ نال تسیں بندے گھمائی جانے نیں۔ جتھے تہاڈے دماغ دا ٹک ہووے نا، اوہ سوچ رہیا ہوندا۔ استاد جی، ایہہ تکا لگ گیا تہاڈا۔ اسیں دوسرا ناں یوز کردے آں، اوہ تسیں دسنا وا۔ اگے ہو، اگے ہو۔ چلو جی، چلو جی۔ اوکے کر۔ ہاں جی۔ ہن پتہ لگے گا۔ استاد جی۔ ہاں جی۔ آہ تہاڈا لگا تکا، میرے کول اوتھے تسیں لکھا لو۔ چلو بھین۔ ایہہ ہن تسیں، میں دانش نوں دسیا، دانش دے متھے تے ہتھ لایا۔ لیکن دانش نوں دسیا۔ World famous. لیکن اک شرط آ، اوسے بندے نوں سوچنا، مینوں گیڑا نہیں دینا۔ نہیں سچ گیڑا نہیں۔ اوسے بندے نوں سوچی جانا۔ اوہی۔ ٹھیک ہے جی۔ ٹھیک۔ وی سوچ لیندے آ، وی ڈھڈ چ کر لیندے۔ نہیں استاد جی، اک مینوں گل۔ اک منٹ ٹھہر جاؤ۔ چلو جی، ارے لیاؤ۔ لے وی۔ سوچی جاؤ۔ لے وی، استاد جی وی گمراہ ہون۔ تے ایتھے سوچی جا۔ مطلب اوسے بندے نوں، اوسے بندے دا ناں لئی جا دل دے وچ۔ استاد جی وی گمراہ ہون لگے۔ اچھا، دماغ توں۔ یار اوہ بندہ سوچ یار۔ اوہی سوچن۔ ہاں، اکو ہی۔ اوہدی شکل لیا۔ بالکل سامنے۔ ڈن ہو گیا بھائی۔ لو جی بھائی۔ 37 بالاں تے سنچری۔ تینوں تیری ماں دی قسم آ۔ لالو خان، تینوں تیری ماں دی قسم ای۔ شاہد فریدی۔ اوہ تاریاں، پہلے ساریاں گلاں چھڈو۔ تینوں تیری ماں دی قسم ای۔ جی، ایہہ کداں دیکھو، میرے وال کھڑے ہو گئے مٹھے نوں۔ نہیں، ایتھے صحیح دس، ایہہ سی۔ ہاں جی، ایہہ سی۔ قسم اللہ دی کھا۔ جینوئن ایہہ سی۔ تے لیکن تسیں ہن سانوں دسنا کہ چکر کی ہے۔ ایہہ میں دسدا، جو تسیں نام دس رہے، تہاڈا پرچھاواں پین ڈیا سی۔ اوہ نہیں، اوہ پرچھاواں پین ڈیا سی، بلا آ گیا پرچھاویں چ۔ ہاں جی، لیکن تسیں صرف ایہہ دس دیو کہ ایہہ ٹرک کی ہے۔ ٹرک استاد جی، اوہ جیہڑے یار، اوہ کی نام آ اوہناں دا؟ ٹرک کی، کالا وی کر لیا استاد جی۔ استاد جی، اوہ دیکھیں توں اوہناں دے یوٹیوب دیکھیں، اوہ جیہڑے نیں نا ساڈے پاکستان دے یار میوزیشن۔ Tele pathy. اوہ پتہ کی کردے نیں بھائی نا، اوہ تیرے انج کر کے نا، انج کر کے، کچھ انج کر کے آئٹم کردے نیں تیرے نال۔ اس توں بعد میں ایہدے انج کرنا، ٹھیک ہے؟ دوسرا میں اوہدے انج کرنا، تیسرا میں اوہدے انج کرنا، یعنی آواز نہ آوے۔ چوتھا میں اوہدے انج کرنا۔ ہن میں چار پوائنٹاں تے ہتھ لایا، تیریاں اکھاں بند نیں۔ اوکے۔ ٹھیک ہے، تیریاں اکھاں بند نیں۔ پہلے کہنی، دوسرا ٹھوڈی، تیسرا موڈھا، چوتھا گوڈا۔ ایہہ میں لایا، چپ کر کے آڈینس دیکھ رہی ہے۔ ہن میں کہنا، چلو جی، اکھاں کھولو۔ میں کہنا، سب توں پہلے میں تینوں ٹچ کیتا، توں کہنا، ہاں جی۔ میں کہنا، کتھے کیتا؟ توں کہنا، میری کہنی تے۔ کیتا میں ایہدے آ۔ توں کہنا، میری کہنی تے۔ میں کہنا، بعد چ میں تہانوں کتھے ٹچ کیتا؟ توں کہنا جی، میری ٹھوڈی تے۔ ایہہ فیر تہانوں میں ٹچ کیتا، کتھے کیتا؟ توں کہنا جی، میری موڈھے تے۔ چوتھا کتھے کیتا؟ توں کہنا، گوڈے تے۔ ٹچ میں ایہنوں کر رہیا، فیل تینوں ہو رہیا۔ تے توں اکھاں کھول کے دسیں گا کہ مینوں ایتھے تے تسیں ٹچ کیتا۔ مینوں پتہ لگ گیا، جدوں اوہ ایہنوں ٹچ کردے آ نا، تے اوہناں دی بلوٹوتھ کھلی ہوندی۔ ایہہ چیز۔ اوہ پتہ ایہنوں ٹچ ہون ڈیا۔ مٹھے لے دے گیا توں وی۔ ہور وی ایداں دے بڑے کردے نیں اوہ، ہور وی ایداں دے بڑے۔ کوئی تسیں سوچ، اوہناں کول پاویں، فیر اوہناں دیاں میں ویڈیوز دیکھیاں، فیر اوہناں کول میں ٹرک سکھیا۔ یار، ایہہ نام نا، آپاں کسے پاکستان دی مشہور شے دا ناں لیندے آں۔ لو جی، میں فیر دسو تسیں۔ بھائی جان، تسیں جو دماغ چ سوچی جانا نا بار بار بار، جنی تہاڈی سپیڈ، مینوں پتہ لگ جانا۔ لو جی، انڈین دا۔ اک منٹ، آخری آ۔ انڈین، انڈین، ایہناں کول شاہ رخ خان صاحب دا پچھو۔ نہیں، مٹھے، میں سوچ لیا۔ مینوں پتہ لگا۔ یادگار صاحب دا میں سوچ لیا۔ یادگار۔ یادگار صاحب۔ اوہ کتے یادگار صاحب رکھیا، دیکھ لیا۔ یادگار صاحب کون؟ اپنا آمنے والے پاکستان۔ چل توں سوچ لے یار کچھ۔ ہاں، میں سوچ۔ نہیں، نہیں، توں ایہنوں وی نہ دس۔ توں جو سوچیں گا نا، بس توں ایہہ دسنا کہ ہاں، میں صحیح کہیا کہ نہیں۔ یار، کی ہو گیا؟ کوئی اک چیز، کوئی جانور، پرندہ، کوئی چیز۔ میں سوچ لیا، میں نا اک عمارت سوچ لئی۔ ایہنے مینوں ہرواؤنا اے، کیونکہ ایہدا دماغ ٹھہردا ہی نہیں۔ آہو۔ ایہنے جو سوچیا۔ عمارت سوچ لئی۔ ایہنے ٹرک ٹرک فیل کر دینے تہاڈے۔ فیصل آباد دی عمارت۔ عمارت؟ ہاں۔ مشہور جیہڑی فیصل آباد دی۔ مشہور۔ جیہدی وجہ توں مشہور آ فیصل آباد۔ ڈن ہو گیا، ارے لیا۔ ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔ توں ہن اوہ عمارت نہیں سوچنی، ہور جو مرضی سوچ۔ سوچی جا، ہور کوئی سوچی جا۔ سوچ لیا؟ ہاں جی۔ ڈن ہو گیا۔ ایہہ جیہڑیاں میں دو بلڈنگاں دے ناں لواں گا، اوہناں چوں اک ہوئے گی۔ گھنٹہ گھر تے سٹیٹ لائف بلڈنگ فیصل آباد دی۔ تینوں تیری ماں دی قسم ای، جھوٹ نہیں بولنا۔ یار، دانش ارے آ۔ اوہ مینوں کی؟ ایہہ کالا کیتا استاد جی نے۔ نہیں، نہیں، ایہہ دوواں چوں اک سی۔ ہن میں تینوں دوواں چوں اک دسدا کیہڑی۔ فرسٹ جیہڑی توں سٹیٹ لائف سوچی۔ ایہہ دوویں سوچیاں میں یار، میں حیران آں۔ زیادہ سٹیٹ لائف سی۔ ہاں جی استاد جی، ایہہ کی کر لیا، ایہہ کالا کر لیا۔ کالا کر لئی۔ ایہہ سب جھوٹھ آ، نظر دا دھوکا وا، دماغ بنھیا جا رہیا وا۔ مٹھے پچھ۔ میں دو ای سوچیاں پوریاں، اوہی۔ اوئے بھا جی، اوہناں کول ڈھائیا بڑا پکا۔ چلو میں سوچدا جی، چلو۔ میں حیران آں۔ میں سوچدا۔ ارے لیا۔ اک سس والا رولا وی اے ذرا۔ مٹھے، کوئی گندی شے نہ ہاں سوچیں۔ تیری سوچ اوداں۔ گھمائی جا دماغ چ۔ تسیں وی انگوٹھا ماڑا گھمائیو، چس آؤن ڈئی آ۔ ایتھے بوتاں نال۔ مٹھا جی، ذرا سپیڈ نال سوچو، تسیں سلو سوچ رہے۔ تسیں وی انگوٹھا ذرا سپیڈ نال مارو۔ یار، دھیان ایدھر نہ کر، صرف چپ کر کے اوہ سوچ۔ یار، سٹل رکھ اک جگہ تے، صرف سوچنا وا۔ یار، مٹھے نوں لکھوا۔ سوچ، سوچ، تیز، اوہدا ناں لے دل چ، تیز تیز تیز۔ Okay, done. لے وی مٹھے، جے توں اک پیو دا نا تے صحیح دسنا ای۔ ایہہ سب توں زیادہ مٹھے نے سپیڈ اوہ سوچیا ای شدت نال۔ ٹھیک اے جی۔ فوری پھڑیا گیا۔ توں لالا عبیداللہ سوچ رہیا سی۔ اوئے۔ لالا عبیداللہ سی۔ اوئے، کالو، میں اصلی سوچ رہیا سی۔ اصلی کوئی نئیں آ، اصلی سی کوئی نئیں آ۔ اوئے یار، کالو۔ استاد جی، آہ کیہڑی حرکت اے؟ تیری گھر دی وی اصلی کبڈی والا لالا آ، 200 لوپوکی والے، گوجرے والے لالا جی۔ اوہ نئیں نئیں، اوہ تاں میرے اوہ لالا عبیداللہ کبڈی والا۔ پڑھ کے بھابی جی، فیر اوہ کدی آ۔ کبڈی والا لالا عبیداللہ یار۔ یار، کبڈی والا لالا عبیداللہ۔ اسیں میں تینوں کہیا نا سی، ایہدی سوچ ای گندی آ۔ ایس لالے عبیداللہ نے کدی ٹیٹاں تے بہہ کے سوچیا ای نئیں۔ اوہ تاں ڈسکس کیتا وا۔ نئیں، اوہ اصلی سیگے لالا۔ استاد جی، ایہہ کیہڑی حرکت اے؟ کیہڑا میوزیشن اے، مینوں دسو ذرا تے۔ میرا کوئی قصور نئیں، جو اوہنے سوچیا میں دس دینا، اوہنے ایہی سوچیا میں دس۔ میں کبڈی والا لالا عبیداللہ سوچیا۔ اوہ ساڈی بھین آ، ساڈی دھی آ۔ تیرا ذہن گندا وا، ساڈے کول ویسے پیسے پھڑ لیا کر، سانوں گندیاں نہ کریا کر۔ نئیں، توں کدے نئیں سوچیا جدوں اسیں سوچدے آں۔ ایہہ کوئی ہے کہ ایہناں کول؟ نئیں، میں دسدا، ایہہ پتا کی، ایہہ اکھاں چ پڑھ لیندے وی ایہنے ایہہ سوچیا، اکھاں چ۔ اکھاں تے میں ویکھدا ای نئیں، اکھاں تے میں ویکھدا ای نئیں۔ گیم چینج کرو، بول کراؤ۔ نئیں، ایہہ گیم نئیں، کوئی علم ای آ، مذاق۔ علم آ، علم۔ او یار، میری گل سنو، تسیں مشہور جگہ دا پچھ لیا، ناواں دا پچھ لیا۔ یار، ایہہ دو تن واری کر کے نا، تے طبیعت خراب ہون لگ پئی۔ نئیں نئیں، طبیعت نئیں خراب ہون لگ پئی۔ ہیٹ اپ ہون لگ پئی۔ ایداں سانوں تسیں پردے نہ پاؤ ساڈیاں اکھاں تے۔ چیزاں چکیاں جان، گھروں غائب ہوندیاں۔ میں دس دیاں۔ حساب لا لو گے۔ چور لے آ بھراوا میرے کول، میں تینوں دس دیاں گا۔ نئیں یار، استاد جی۔ ہاں، ہاں۔ نئیں، اوہ جیہنے چکیاں ہون، جینوئن، اوہ مندا ہووے باہر کہ بھا جی میں چکیاں، اوہنوں میرے کول لے آ، میں 2 منٹ اوہنوں اک گل کہواں گا، اوہ میں تینوں دس داں گا اس توں بعد کہ تیریاں چیزاں کیہنے چکیاں۔ یار، ایہہ علم ای آ یار۔ کیا بات۔ اوئے۔ او علم، جدوں چور ای آیا نا، پچھے کی رہ گیا یار؟ اوئے، کی؟ اوہ چور نئیں، اوہ ایتھے آ کے مکر جاوے میرے کول۔ کالو جی، ہن اک مثال آ، چور ایتھے تک آوے نا، پتا ای نئیں، چور پیر تے پانی نہ پین دیوے، سرکاراں نے بناؤنا وا بھا جی اوہناں نے۔ چور کدی منیا؟ کہندے چور کدی چوری کر کے منیا؟ 1 منٹ ٹھہر جا، اکھاں بند کر۔ ہے لے۔ ایہہ ای اوہ چور۔ کسے بندے دے بارے سوچ لا۔ سوچی جا، سوچی جا، سوچ۔ آہ، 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 آہ۔ آہ ٹھڈا وا۔ سوچ، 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 سوچ رہیا؟ بندے دی گل۔ اوکے۔ ہاں، بندہ سوچ رہیا سی۔ میرا ای سوچیا۔ کنی دیر ہو گئی تہانوں مکوآنے رہندے؟ استاد جی، جمپال ای اوتھے دی اکھ۔ جمپال اوتھے۔ جدوں توں چھوٹا بستہ لے کے سکول جاندا ہوندا سی، تہاڈے نکر تے اک پٹھان دی دکان ہوندی سی۔ استاد جی۔ کی؟ توں سوچیا کیوں فیر؟ بچپن۔ میں تے اوہ دسنا جو توں سوچیا۔ توں کیوں سوچیا، دس۔ نئیں نئیں، بچپن۔ اوہدے کولوں بھا جان چوری دانے چک کے دوڑدے سی پٹھان کول۔ ہاں۔ اک دن اوہنے پھڑ لیا۔ اوئے۔ اوہنے چنگی دھونی لائی۔ دھونی؟ دھونی، دھونی۔ دھونی لائی۔ ہاں۔ چنگا رگڑا اوہنے ٹکا کے۔ سزا کوئی ہور وی دتی آ۔ دیکھو نا، میں ایہنوں کہیا سوچ، ایہنے اپنی ولوں سوچیا وی ایہہ استاد نوں ایہدا کیہدا پتا لگنا۔ اے لے۔ ساڈے وی۔ پہلاں دساں کہ ہن the TET دساں کجھ؟ گندا ہون لگا ای، ویکھیں۔ ویکھیں، ویکھیں، ذلیل ہون لگا ای۔ پکا گیا ای۔ یار، اک بندہ سوچ مٹھے، تے اٹھ نو نیں۔ نئیں یار، ایداں نئیں ہونا۔ ایہہ کیہڑا کم آ؟ تسیں بندہ نئیں ایہہ تاں 8-10 بندے نیں۔ میں صرف متھا ملاؤنا سی، بندہ۔ متھا نئیں توں ملاؤنا سی، اک بندہ سوچ صحیح۔ دس، ایہہ تاں ہن میں رشاں دا رش لبھدا پھراں۔ آہو۔ نئیں، کوئی بچے دا سوچیں، اوہ وی دس دیو۔ جو مرضی سوچ، سارا کجھ دسی جاندے۔ اچی پہاڑی تے نئیں لبھ سکدے، کیہڑی اچی پہاڑی؟ اچی پہاڑی۔ ہاں۔ یار، ایہہ کم ای چھڈو، پراں تر پیا۔ کجھ استاد جی، کسوٹی توں کدھر کم تر پیا یار۔ ایہہ تے جادو۔ جی، ویسے ایہہ حقیقت آ، تسیں ایہہ ٹرک سانوں، مینوں تاں دسو جی۔ استاد جی نے رات نوں 3-3 وجے تک جاگدے نیں، 4 وجے تک، ایہہ نالج سکھن ڈئے۔ ایہہ کم خراب ہو جاندا اے، بھار پے جاندا اے چیزاں۔ ہاں۔ نیند آؤن لگ، ایہہ صحیح گل اے۔ اکھاں لال ہون لگ گئیاں۔ جی سر، اکھاں وی لال، طبیعت وی نڈھال ہون لگ پیندی۔ ایہہ اک بھوشیہ وانی آ، تہانوں چاہیدا۔ استاد جی، طوطے ساڈے جینوئن اڈ طوطے، طوطیاں توں اگلی گل اے ایہہ۔ ایہہ تسیں، بھائی میری گل سنو، تسیں وی، تہانوں لگے نا، تے کوئی مینوں ملدا نا باہر، کوئی میرا یار دوست ملدا، تسیں مینوں اینا کہنا کہ ایداں ایہہ ٹرائی کر کے دیکھ لینا، میں تہانوں دس دیاں گا کہ تسیں ایہہ سوچ رہے او۔ سدھی گل آ، میں کیہڑا وی اللہ معافی دے۔ نہیں، اگر اسیں سکھنا ہووے۔ ہاں جی؟ اسیں سکھنا ہووے۔ نہیں، نہیں۔ اے سی واپس کرنا پینا۔ نہیں، کوئی تیرے ڈھابا کراؤنا اے۔ کہندا اے سی واپس کرنا پینا۔ توں سکھنا وا؟ میں دیکھ لیا۔ نہیں، نہیں، کہندے نہیں، نہیں، میں کہیا ای نہیں۔ اوئے ہاں کہنا اوہدے ذہن چ کوئی گل آئی اے۔ چلو، چلو۔ ہاں کہنا اوہدے ذہن چ۔ توں سکھنا ای؟ میں سکھنا، لیکن ایہہ فلم وی بھلا سی کوئی سوچیے میں ایہنوں۔ یار، جو تیرا دل کردا توں سوچ۔ میں سوچ لیا، اک میں فلم آ انڈیا دی، مشہور آ، بڑی چلی سی اوہدا۔ یار، سوچ۔ عباس۔ کیہڑی، کی ناں سی اوہدا؟ ہیں؟ دھوم 3۔ دھوم 3؟ ہاں جی۔ اچھا، سوچ۔ اکھاں بند کر لے۔ اور ادھر سوچ۔ سوچی، دھوم 3 دا سوچی جا تیز تیز۔ دھوم 3 دا سوچ، دھوم 3، دھوم 3، اوہدے ایکٹراں دا سوچ، دھوم 3۔ اوکے، ڈن، لے۔ اوکے؟ اوکے۔ اس فلم the hero Aamir Khan آ؟ صحیح دسیں تے تیری ماں دی قسم ای۔ یار، ایہہ کی اے یار، مینوں دس یار۔ ایہہ کی، میں اینی پرانی مشہور فلم پچھی، اوہدا ای دستا یار۔ اوئے، اوہدا ہیرو۔ چلو، ایہہ وی دسو، ایہہ وی دسو ہن۔ عامر خان۔ اوہدے نال کون سی؟ کیہدے؟ اوہدے، عامر خان دے۔ یار، میں فلم نہیں، میں فلم دا ناں دس دینا تینوں۔ ہاں، نام۔ اوہدے اگلا انسائیڈ آ نا فلم دا، اوہدے تن آؤندا۔ اوئے یار۔ کیسے؟ یار، کلیپ کر دیو اک واری۔ اوہدے عامر خان دے مخالف، اوہ جیہڑا جان ابراہم۔ ہاں جی۔ اوہدا وی پتا یار، ایہہ کی آ یار، ایہہ نوری آ ایہہ۔ ہور دس۔ نوری آ۔ اوئے نوری نہیں آ ایہہ۔ ہاں، ہور کی نوری؟ ایہنوں کہندے نیں ٹیلی پیتھی۔ ایہہ نوری اوہ میں تینوں دسدا۔ اوہ نوری نہیں اوئے، ہور نوری نال کردے آ۔ بھا جی، گل ایہہ کہ اس ٹاپک نوں بند کرو، فیر استاد جی کوئی ایویں تہاڈی درداں دُرداں ہون گیاں، رہن دیو۔ ایہہ بڑا بھار بہت پیندا۔ ایہہ مینوں اک اک بندے دا دس کے مینوں تھکاوٹ ہوندی اے، تسیں اپنے نال مذاق گل سوچی ہن میں نا سوچنا ای کالو دے گھر کنے بندے۔ ہن ایہہ آپاں وی ایہہ مینوں پچھ لے استاد جی نوں۔ نہیں، نہیں، اوہ گھر کالو دے دو تن بچے تیرے؟ ہاں جی۔ تن بچے، بھابی تے کالو، پنج بندے۔ تے کوئی خواتین اس ٹائم نہیں ہے؟ پنج، کالو، بھابی ساڈی بس۔ ٹوٹل پنج بندے آ؟ پنج بندے نہیں، پنج انسان نیں، تن بچے، اک وائف تے ہسبینڈ۔ بس۔ ایہہ تسیں اکھ لا کے دیکھو نا ذرا، تصور چ اک بلر وی آؤن ڈیا ہونا کوئی بندہ۔ او میں تیرے گھسونڈا پھیر دینا۔ استاد جی، کی مسئلہ کی اے ایہنوں؟ بلر مطلب کی اے؟ نادر نہیں آیا ہویا، نادر بلاؤندا نہیں بھابی جی نوں۔ اگر کسے دھی پت دی شادی ہو جاندی اے، ہاں۔ کیا اوہنوں علیحدہ ہو جانا چاہیدا وا گھروں؟ جی۔ اگر تینوں پرابلم آ، ذہنی اذیت آ، تے 1 سیکنڈ توں پہلے ہو جانا چاہیدا۔ ایہہ چیز۔ جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ استاد جی نافرمانی دے ایہہ میں اگے وی اک واری گل دسی سی، توں گل دسی آ۔ چار بھرا رہندے اکو گھر چ، چاراں دیاں بڈھیاں اوتھے، چاراں دے بچے اوتھے، کل کل پئی آ۔ اوئے ہوئے ہوئے۔ دلاں چ فرق پے رہے نیں بھراواں دے، ڈے بائی ڈے دلاں چ فرق پئی جا رہیا۔ ہاں جی۔ تے ماں پیو چ، میرے جیندے جی میں اپنے پتاں نوں لے کے دکھا، میرے جیندے جی نہیں، برباد ہو جانا اوہناں نے۔ اینزائٹی دے۔ او ماں جی، او ابا جی، میری گل سنو، ایہناں نوں لحدہ کرو۔ ایہہ لحدہ رہن گے نا، چ محبت رہے گی، میں تہانوں کہہ رہیا صحیح۔ کیا بات ہے۔ لحدہ رہن گے نا، 15 دن بعد بچیاں سمیت دوجے بھرا دے گھر آئے گا، رولے دا پتا نہیں ہونا کی صبح دا ہو رہیا، کداں لڑائی ہوئی۔ آ کے مہماناں کول ملن گے، اکٹھے رہ کے تہاڈیاں اکھاں بند کرن دی دیر ہونی آ۔ ویکھنا فیر جاندے کتھے کتھے، اپنے ہتھیں ایہناں نوں کر جو۔ ایہہ بہت مینوں غلط گل لگدی۔ نہیں، نہیں، میرے جیندے جی میرے پت لحدہ نہیں ہو سکدے۔ اوئے ہوئے، اوہ پٹ رہے ہوندے آ، اوہ وی چپ۔ بھائی جان، ایہہ بہت اچھی اذیت، کنی اذیت آ۔ اینی اذیت آ کہ اس گھر دے وچ اگر کوئی ٹینشن پریشانی دے وچ اوہ عورت دل کرے ذہنی مریض ہو جے۔ ہاں جی۔ کسے دی وجہ توں نہیں بندی۔ بھا جی، بھاویں اوہ غلط آ، بھاویں صحیح آ، ایہہ گل نہیں گی۔ گل اوہناں دی بندی نہیں پئی۔ ہاں جی۔ اوہ ذہنی مریض ہو گئی۔ جدوں اوہ ذہنی مریض ہو گئی، نال بندہ لازمی ہو گیا۔ پکا۔ بندہ ہو گیا نال۔ تے کی آ جی، لحدہ نہیں ہونا جی، لحدہ نہیں جی، میرا پت لحدہ پکائے گا اتے، ہائے میرا مٹھا لحدہ ہو گیا، اتے چلا گیا لحدہ۔ اوئے اوہدی سکون چ آ گیا۔ جی جی۔ سکون چ آ گیا، بلکہ اتے جاؤ، اوہنوں کہو، لیا پت مینوں وی کھوا۔ ہاں، ایہہ بلکہ اتوں انج کر کے تھلے آوے سالن، کہہ میرے مٹھے دے گھروں آیا، میرے فلانے دے گھروں آیا، عابد دے گھروں آیا۔ ہاں جی۔ ٹینشن ایہہ نہ چھڈو، ایزی ہووو۔ صحیح گل۔ اوہ سکون چ ہون گے، اوہدی گھر دی سکون چ ہوئے گی، اوہ بچہ سکون چ ہوئے گا تے تسیں سکون چ ہووو گے۔ ہائے۔ صحیح بات۔ ہاں جی۔ بالکل صحیح بات۔ بالکل جواب صحیح۔ ہاں جی۔ بڑی اچھی گل۔ ایہہ ویسے کون آ ویسے؟ توں ایویں میرے کولوں بھاشن تے دوا لیا۔ ویسے میرے ذہن چ سی، میں کہیا ٹائم نکل جائے گا۔ نہیں، استاد جی نے کتے لحدہ ہونا ای۔ ایہہ گھر ہے رولا۔ نہیں، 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 میرے گھر نہیں رولا۔ جے کوئی ہے رولا دس، میں بھاشن اودھر نوں لے جانا۔ نہیں، میرے گھر کوئی رولا نہیں۔ آہو، ہیگا وی رولا۔ ہیگا۔ اورے لے، میں تینوں دس دینا تیرے گھر۔ سوچ۔ جس بندے دا تیرے گھر چ رولا نا، اوہنوں سوچی جا بس۔ سوچی جا۔ لو جی، تینوں تھپڑ پاؤنے ای سارے نے۔ تہاڈی مہربانی، دسیو۔ اوہدا حلیہ سوچی جا۔ نہیں، میں دسدا نہیں، میں تینوں صرف اشارے نال دساں گا، حلیہ سوچی جا۔ ڈن ہو گیا، اوکے بھائی۔ فیمیل آ؟ یہ تینوں مرے پیو دی قسم آ تیرے دی، صحیح دسنا۔ ہاں جی۔ فیمیل آ؟ پوری۔ ٹھہر جا۔ تیرے گھر دے وچ اوہدی وجہ توں کچھ اک دو لوک جیہڑے ڈپریشن، اینزائٹی چ نیں، جیہڑے مونہوں مونہہ کہندے نیں کہ ایہدی وجہ توں آ۔ ہاں جی۔ اچھا، تے تسی علیحدہ، اوہ تینوں کہہ رہی اے تیری گھر دی کہ بئی میں ایہدے نال نہیں رہنا، مطلب مینوں ایہتوں دور کرو، میرا ایہدے نال لنک کوئی نہ ہووے، میں اپنی پکاواں، اپنی کھاواں، جو مرضی، میں سارے گھر دا کم کر لوں گی، ایہدا میرا کوئی لنک نہ ہووے، میرے سامنے نہ ہووے، ایہہ میرے نال گل نہ کرے، میں ایہدے نال گل نہ کراں۔ صحیح تینوں تیرے ابے دی مرے دی قسم ای، صحیح دسیں۔ مطلب کہ ایہی اوہدی سوچ۔ ایہی، ایہی استاد جی۔ بابا جی۔ مرشد، مرشد، مرشد۔ بابا جی نہیں، آہ 2 گھنٹے پہلے، گھنٹہ باہر بہہ کے اوہنے مینوں دسیا سارا کچھ ایہی۔ یار، ایہہ کیہڑی گل اے یار استاد؟ بابا جی۔ مرشد، مرشد۔ بابا جی۔ کیہڑی بابا جی نال بات کری یار؟ تے جیہڑا میرے تے ہن بھار پینا شروع ہو گیا، کیونکہ ایہہ بہت وڈیاں بھوشن وانی اے۔ ایہہ ہن بھار میرے تے پینا جو ٹی ٹائم چلنا وا۔ ہن تہاڈے توں لتھ گیا۔ نہیں، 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 ایہنے کوئی گل نہیں کیتی، میں صحیح دس رہیا۔ ہاں جی۔ مطلب مینوں یار ساریاں دے گھر دا پتہ، مینوں پتہ وی ایہدے گھر چ کی رولا، ایہدے گھر چ کی رولا۔ ہاں جی۔ ایہدے گھر چ جیہڑا رولا، اوہ تے پرسوں ایتھے میرے اندر کمرے چ پیا سی سارا رولا۔ ہاں۔ 14 اگست نوں۔ اوہ میری بھین آئی، اوہ میری بھین آئی گھر دی، ایہدی بھین ساڈی آئی تے اوہ میں اوہنوں کہہ رہیا کہ یار توں باجی توں دیکھ رہی، تیرے ذہن چ ایہہ اے کہ میڈیا والے جیہڑے لوک نیں نا، اوہناں دا پتہ نہیں کی حساب ہوندا۔ اک سنیا ہوندا نا کہ اوتھے پتہ نہیں کی ہونا وا، اوتھے پتہ نہیں کوئی سٹیل دے پیپ لگے، اوہناں دے نال کوئی ایٹماں ہو رہیاں نیں، یا پتہ نہیں اوتھے علیحدہ علیحدہ کمرے چ پتہ نہیں کی کی ہوندا۔ میں کہیا توں ایتھے بیٹھی آ، آہ میری امی بیٹھی اے، آہ اوہ نومی، اپنا نومی آنٹی آئے سی جیہڑے کچن دا کردے۔ میں کہیا آہ بیٹھے نیں، آہ دیکھ لے، میں کہیا ایتھے توں دیکھ، پھر تر، بچیاں نوں پھر تے تینوں انج لگے کہ گھر دا ماحول۔ گھر دا ماحول اے۔ ایہہ میڈیا نہیں ہیگا۔ تے اوہ بھائی اک دم نا ایداں گل بات کردے میں اپنی ولوں، تے اوہ بھابی رون لگ پئی۔ میں کہیا کی ہویا، کی ہویا؟ ماں جی وی بیٹھے تے اوہ۔ ماں جی وی بیٹھے، اوہ کی ہویا، کیوں رون ڈئی، کی گل ہوئی؟ ہن کالو نوں کی کہہ رہیا، کی ہویا؟ کی ہویا؟ کی ہویا؟ کہ یار کیسا بے غیرت آدمی، امی بیٹھی سن۔ جدوں ایہنے دو واری کہیا نا، کی ہویا؟ میں کہیا توں ایدھر ہو، میں پچھدا۔ آہو، صحیح اے، والدہ بیٹھے سی۔ آہو، میں کہیا میری بھین، میں تے تیرے نال کوئی گل نہیں کیتی، کی گل ہوئی، خیر آ، دس۔ فیر اوہنے دسیا مسئلہ سی، فیر ایہنوں میں جھاڑیا۔ بلکہ میں اوہدا حل وی دسیا، میں کہیا ایداں کر۔ ہاں جی، ہو گیا سر جی۔ ہاں جی، اوہ پائے نا۔ لیکن جو ساڈے دفتر دا ماحول آ، اوہ توں واقعی باقیاں the change ای ہوندا۔ ہاں جی۔ تے اک بالکل ای مطلب کہ گھر والا اوہ سادہ سفید کاغذ والا ای حساب۔ ہاں جی۔ یار، اوہ پائے نا، بہرحال تسی وی پائے نا اپنا زندگی، یار اذیت، صبح شام دوپہر دی اذیت۔ صحیح گل۔ تسی گھروں باہر آ گئے، تسی 8 گھنٹے، 10 گھنٹے بعد جانا۔ 10 گھنٹے اگر اوتھے کوئی دو افراد ایسے نیں جیہڑے آپس چ ویکھ کے اک دوجے نوں راضی نہیں، جنہاں نوں ساڑ تکلیف ہوندی اک دوجے نوں ویکھ کے، اوہ 8 گھنٹے اوتھے اک دوجے دے نیں۔ اوہ جدوں تسی جانا، اوہناں نے انج بھرے ہونا فل۔ پیمانہ لبریز ہونا اوہناں دا تہاڈے تے خالی کرن واسطے۔ صحیح گل۔ سمجھ آ رہی گل دی؟ اور درمیان چ وی کچھ ہو سکدا، توں ایتھے ہاں جی، بھائی، اوہ گل تے اوہنوں کیوں ایداں یار، اوہنوں علیحدہ کر دیو، گل علیحدہ کر دیو، اوہناں نوں علیحدہ کر دیو۔ ہاں جی، ویسے بڑی صحیح گل اے، ایتھے جذباتی ہو کے نہیں سوچنا چاہیدا۔ جذباتی ہون دے نال تسی اوہناں نوں، اوہناں دی زندگی، دماغ تباہ کردے پئے او۔ استاد جی، میں جیہڑے ساڈے وڈے نیں، نہیں، نہیں، میرے پتراں نے تاں نہیں علیحدہ، اوہ تے پتر دل کرے 6 مہینے بعد گولیاں دے پھکے ماردا ہووے۔ اوہ سکون کرن دیو یار۔ ماں جے تسی، پیو جے، اوہنوں کہو، لیا پتر پکا۔ یار میرے دادکے، سبحان اللہ یار۔ اچھا جی۔ پتر بوری بستر چکو اپنا، چلو شاباش، نکلو، ایہہ لو پھڑو کرائے دے مکان آ، چابی، کرایہ اسی دے دیا کراں گے، چلو شاباش۔ اچھا جی۔ ہاں جی۔ بڑا اچھا سسٹم۔ میرے دادکے تو، اور اج تک کسے کزن دی لڑائی نہیں، میں 20 واری دس چکیا۔ ہاں جی، بالکل ایداں ای اے۔ کسے دی بول چال بند نہیں میں ویکھی۔ میریاں پھپھیاں، اوہناں دے منڈے، چاچے، تایاں دے منڈے، میرے، ساڈے، میں نہیں ویکھیا کہ دو ساڈے دادکیاں دے بندے جیہڑے نا لڑے ہون۔ واہ واہ، بڑی گل۔ تے بول چال نہ ہووے آپس چ۔ واہ واہ۔ کیا بات۔ اوہدی سب توں وڈی وجہ ایہہ پائے، انج ٹھک اگلے ویاہ کردے نیں، ویاہ کر کے دیکھدے نیں، جے تے کم کیتا ٹھیک نیں تے پتر نکلو شاباش، چلو۔ جدوں کتے ساڈی لوڑ ہووے اسیں بیٹھے آں۔ بیٹھے آں۔ چلو جاؤ۔ استاد جی۔ سپورٹ پوری کردے آ۔ لیکن ایہہ اک ہفتے بعد اوہ آئے نیں، ہاں ہاں، اوہ میرا پتر آیا، اوہ کھیڈ، اوئے آ لے جان لگیا، آ لے امب وی لے جائیں، آ لے آہ وی لے جائیں، آ لے آہ وی کر لے، چلو۔ ایہہ خوشی نال ملدے، صحیح گل۔ پیار ودھ رہیا۔ واہ، واہ، واہ۔ دو بھرا اکٹھے ہو گئے نیں اوتھے، دو بھرا اوہ پروہنے ٹائپ بنے نیں۔ جدوں اکو گھر چ آ، اودوں بھانڈے توں دھو، فلاں توں دھو، کپڑے ایہنے سٹے، ایہنے ایتھے کپڑا نہیں ماریا، ایہنے وائپر نہیں ماریا، ایہنے آہ نہیں کیتا، ایہہ آپ کر لیندی، ایہنے مینوں کہیا، آپ ایہنے 2 گنڈھے چھل دتے، مینوں ایہنے پونے گھنٹے والا کم دس دتا۔ واہ، واہ۔ ٹھیک اے نا؟ آپ نرا آٹا گن کے آرام نال اندر وڑ گئی، جا کے کنڈی لا لئی تے میں پچھے 1.5 گھنٹے ذلیل ہوندی رہی۔ آپ اینا کر کے تک، ایہہ سارے رولیاں توں پاک۔ صحیح گل۔ اوہ آئے نیں کہ مہمان آئے نیں، ساڈا بھرا اے، چلو جی، ایہہ کھانے پینے رکھو گے، اوہناں کولوں پوری خدمت کراؤ، 15 دن بعد اوہناں نوں بلاؤ تے آپ مل لو، ایہدے نال محبت ودھی جاندی اے۔ تہاڈے رشتے فیر تسیں آپس دھیاں پت، ایداں تسیں دھیاں پت سوچ نہیں سکدے تسیں۔ نہ، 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 نہ۔ تسیں کہندا میں مر جاؤں گی، میں ایہدے ول نہیں دھی پت دینا۔ میں ملنا ہی نہیں۔ اک مثال آ، دو بھراواں چوں اک دی، دوواں بڈھیاں دی نہیں نا بندی پئی، تے ماں پیو دے زور نے، ماں پیو نے اودوں اکھاں بند کرنیاں جدوں اوہناں دیاں زندگیاں دا بیڑا غرق کر جانا۔ بالکل صحیح۔ اس طرح ہی۔ بہت اچھی گل کیتی سر۔ اوہناں نوں اپنے حساب دے نال کرو۔ ایہہ محبت نہیں ہیگی کہ تسیں کہو میں چاہنی آں کہ میرے تنے چارے پت اکو جگہ رہن۔ اگر تے اوہ ہم آہنگی نال ہم آہنگی نال رہ رہے نیں، بہت اچھے طریقے رہ رہے نیں، تے سو بسم اللہ۔ لیکن اگر تہانوں لگے کہ مسئلے خراب ہو رہے نیں، اچھا، دوسری گل، سب توں وڈی زندگی تباہ بچیاں دی ہوندی اے۔ ہاں جی۔ بچے دیکھ رہے ہوندے، اچھا، ایہنے آہ کہیا، ایہنے آہ کہیا، ایہنے آہ کہیا، ایہنے آہ کہیا۔ ٹھیک اے جی۔ واہ، واہ۔ چاچا آ کے بولیا، چاچے دی نفرت پے گئی بچیاں دے دل چ۔ ایداں ہی آ۔ اوہ محبت ہی نہیں پا سکدے تسیں، مطلب کہ جی آہ ایداں کر جی، ایداں کر۔ بولی، اوہدی پھوپھی بولی۔ فیر جدوں ماں نے جانا اندر، بچے نے، ماں نے کلی نے اندر جانا، بڈھیاں دی عادت ہوندی آ، باہروں کوئی اوہنوں وچاری نوں ٹینشن ہوئی، اوہناں نے کلے جا کے نال کہنا، مینوں کہہ تا آٹا گن دے، آپ آٹا گن دے، مینوں سیاپا پا جاندے آ۔ اوہ بچہ سن رہیا۔ سن رہیا۔ سارا۔ کلی لگی کمرے چ، ٹھیک آ۔ اج آ لوے، میں کہنا یا ایہہ رہوگی یا میں رہوں گی، مینوں علیحدہ کرو۔ اوہ نکی جیہی عمر چ اوہ سن رہیا۔ اوہدے لئی اوہ جیہڑا کریکٹر اے نا، ولن ٹائپ۔ اوہ ولن ہو گیا، جیہڑی اوہدی چاچی۔ ایداں ہی آ۔ مطلب، اینی ایہہ بربادی بھیج دے وی اکو گھر چ ہی علیحدہ کر دو بھا جی تسیں۔ واہ جی واہ۔ تسیں اوہناں کہو، پتر اپنی اپنی، یار میں تینوں دسیا نا میرے دادکے، پتر اپنی کماؤ، اپنی کھاؤ۔ بڑی گل۔ چلو۔ میں سیپریٹ نہیں کم کرنا، خرچہ دینا، ٹھیک اے، نہیں دینا، اپنا بوری بسترا چکو، میری دھی، اسیں بیٹھے آں۔ اوہنوں، نونہہ نوں کہہ دینا اوہناں نے، توں ٹینشن نہیں لینی، ایہہ تینوں لیا کے دے گا۔ جدن نہ لیا کے دیوے، گل نہ کرے، میں بیٹھا، میرے کول آ جی، سوہرے نے کہنا۔ واہ واہ، بہت اچھے۔ ہاں جی۔ سیپریٹ ہو تے جاواں، مسئلہ وا۔ کی؟ مہنگائی بہت آ، تنخواہاں اونیاں کو، یار بندہ کی کرے جی؟ نہیں تے سیپریٹ کی اے؟ اگے مطلب توں اوہناں دے پلیوں کھانا۔ نہیں، نہیں۔ استاد جی، اوہدا پینترا نہیں تسیں چیک کر رہے؟ نہیں، میں چیک کر رہیا ہاں، میں چیک کر رہیا، اوہ نہیں رولا ہیگا۔ مطلب میں وی ہویا ہی آں ویکھ۔ جنی کو تنخواہ نا اوہدی، اوہدے چ بڑا اچھا اوہدا گزارا ہو سکدا۔ رکھ سکدا۔ ہن اوہدے کول بھاویں 2-4 ہزار نہیں بچدا، جدوں علیحدہ ہو گیا، اوہدے کول بچن لگ پینا۔ نہیں، فیر میں اپنی امی نوں نا ٹینشن تے امی نوں میں کیہڑا کہنا وی توں امی نوں کتے چھڈ آ۔ جیہڑا منتھلی امی نوں میں دیندا، اوہ تے اوہ دئی جا۔ ہاں، تے فیر؟ ہاں، تے اوسے گھر دے وچ اتے علیحدہ ہو جا۔ ہو گیا اک علیحدہ اک سال۔ فیر؟ تے فیر تنخواہاں گزارے نہیں ہوندے۔ ہاں۔ گزارے نہیں ہوندے آ۔ چلو دیکھ لے۔ ماما، جنی تیری تنخواہ۔ ایہدا ایتھوں زیادہ۔ نہیں، نہیں، دیکھ لے، تے کوئی کم کم لبھ لے کتے۔ ایہناں نے تنخواہ نہیں ودھاؤنی، ایہنے مسئلہ ہویا ساڈا۔ اوکے، اوکے کردے، اینی تنخواہ تے باہر کماں دا حالات بہت برے۔ صحیح گل۔ منڈا تیرے سامنے اج اک معافی منگن آیا سی، جاندے۔ نہیں، ایس طرح نہیں ہو سکدا وی دیکھ کوئی آسرا ماڑا جیہا ہو جاوے وی ایہہ ہو سکدا ایس طرح۔ ہو۔ دادکے پڑھ جاؤ۔ بہت، باہر نکلو، بہت سارے یوٹیوبرز لبھدے پھردے تہانوں کہ ایتھوں کتے نتھی ہون۔ ہاں جی۔ 2.5-2.5 لکھ روپیہ، 2-2 لکھ روپے مہینے دی آفر آ۔ ہاں جی۔ تسیں وی اوہناں دادکے چوں ہی آ تسیں۔ 2 لکھ روپے دی آفر سر؟ ہاں جی، 2-2 لکھ روپیہ، 2.5-2.5 لکھ روپیہ۔ جس چینل تے ایہنے کیتا نا، فنکار آفیشل تے، اوہ ایہدے کول پیسے لے کے تے انٹرویو لے گیا۔ اوہ میرا محلے دار آ یار۔ نال چل جاؤ، نال موت دا ایگریمنٹ۔ اچھا، استاد جی نے فری انٹرویو دتا، اوہنوں فیر کہی جیہڑا کتے ہور نہیں کر سکدا توں۔ ہن بانڈ ہو گیا۔ ہن توں بانڈ ہو گیا فری چ ہی۔ چاہ پی کے بانڈ ہویا۔ آہو یار، دس کیسی گل۔ بہت وڈا پکھا وا اپنا۔ ہیں؟ ہاں جی، استاد جی بہت فین۔ فین۔ اچھا جی۔ ہاں جی۔ کون بھلا؟ فنکار آفیشل۔ اچھا جی۔ میرا پارٹ ٹائم والا چینل۔ ہاں، ماشاءاللہ، زبردست ہو گیا، زبردست ہو گیا۔ ٹینشن نہ لو استاد جی۔ میری تسیں اکھاں کھولتیاں استاد جی، ایہہ گل بالکل اچھی کیتی۔ سارے جنے دوست اذیتاں کٹن ڈئے آ گھر دے وچ۔ پکی گل اے، تے علیحدہ ہونا وا۔ او نہیں، او نہیں۔ ایہہ من لو، ایہنے نا اک سوال پا کے نا اپنے توں بھار لاہتا وا، ایہنے علیحدہ ہونا ای۔ یار، پکی گل۔ جیہڑا استاد جی نے لیکچر دتا نا، ایہنے کٹ کے بار بار ماں جی نوں سنائی۔ ایہنے علیحدہ ایہنے ایڈٹ کر کے نا سویرے شراز کول بیٹھا ہونا۔ شراز آ ذرا نا، تھوڑا جیہا اے۔ تے پچھے سیڈ سانگ لا دے۔ استاد جی نئیں پتا، اگر میں سیپریٹ ہویا وی کدی، ساڈے گھر چ چار پنج روم آ، میں اک روم ہور۔ توں سب توں چھوٹا واں؟ نئیں، میرے توں دو چھوٹے ہلے۔ بس فیر ماں اوہناں دی ہوندی چھوٹیاں دی۔ ہاں جی۔ ویکھ یار، میں نا اپنی امی توں علیحدہ نئیں ہونا۔ سارے ای نئیں علیحدہ ہونا چاہندے، پر ماں دا دل سب توں چھوٹے دے نال ای وجدا ہوندا اے۔ تہاڈی ویکھ لئیں۔ 200% گل ٹھیک آ۔ ویکھ لئیں، ویکھ لئیں۔ اوہ ماڑا ہووے، اوہ چنگا ہووے، وڈے کول بھاویں لکھاں روپیہ ہووے، چھوٹا بھاویں، اوہنے رہنا چھوٹے دے کول ای۔ وڈے کول آؤ گی، تھوڑی تھوڑی دیر بعد فیر چھوٹے ول چل جاؤ گی۔ ایہدی کی وجہ؟ بس اوہدا ہوندا حساب کتاب۔ میں سنی توں تھوڑے دن پہلے گل کہی سی کہ ایہہ گل غلط آ کہ بئی ایہہ، ہاں، اسیں کہہ دینے آں، لیکن پریکٹیکلی تسیں دیکھو، سارا کجھ ہوندا بھاویں وادھے گھاٹے۔ ایداں ای۔ فرق سارے صاف ظاہر ہوندے۔ نئیں استاد جی، انسان واہ، باپ آ۔ پیو نئیں پائے گا استاد جی۔ پیو دا میں دیکھیا، 99% میں دیکھیا کہ استاد جی اوہ استاد جی، اوہ لائف the hero ای اے۔ ماواں کتے کتے محبت دے وچ نا کتے جھول جھول کر جاندیاں نیں صاحب۔ باپ نئیں ماردا۔ اوہناں وچ ست اٹھ۔ باپ نئیں۔ اوہ کہوگا، اوہ وی ایداں ای آ پت، چلو توں کماؤنا تے ٹھیک آ، بئی اوہ وی اینا ای آ میرے لئی۔ بھائی نے ہن ایہہ وی میسج صاف واضح کر دو، ہن جیہڑے ست اٹھ جنے ڈیوٹی لگی اے، اوہناں نے وچ آ کے بھلا کی کہنا وا، ایہہ ورغلا لیا وا، ایہہ نوجوان نسل ماں دے متعلق گل کر دتی۔ ہاں جی، ایہہ پتا ماں نوں ایداں کہہ دتا۔ نئیں، اوہ باقی جیہڑے نیں سارے کہندے ٹینشن نہ لیا کرو ایہناں دی۔ اوہ مینوں جھاڑدے یار سارے۔ اینیاں میلاں آئیاں مینوں، اوہناں نے اینا جھاڑیا ساریاں نے۔ اچھا جی، یار، فیر کوئی ٹینشن۔ تسیں اوہناں تناں چونہاں پنجاں دی خاطر ایویں، مطلب، تسیں اوہناں نوں لیکن استاد جی، تھلے بڑا سوہنا سافٹ ویئر اپڈیٹ کر دتا۔ ہاں جی، اوہ بہت 17 18 جنے پئے، بلکہ زیادہ۔ بہت برا پیندے نیں یار، نیا شنیا۔ سانوں لوڑ ای نئیں۔ اوہ تہاڈے کہے تے پڑھے، اوہ تے کمال کر رہے آ بھائی۔ جدوں گل دیکھیا، اوہ مینوں میلاں آ گئیاں دو، ایسے نا اوہناں دیاں ای، دو دیاں۔ اگر انہوں نے کہہ دیا تو آپ اس لڑکے کو روکیں نا، وہ ماں بہن کی بات کر رہا ہے فلانا۔ دو کی میلاں آئیاں صرف۔ میلاں آندیاں۔ تے اوہ اس طرح لوکاں نے سمجھنا پتا نئیں، اک نے تے پیسے دے کے کہہ دتا نا، اک نے کہیا تسیں پیسے دے کے اوہنوں منڈے نوں رکھیا۔ صحیح اے۔ ہاں، میں کہیا چلو ایہہ وی ٹھیک اے۔ اچھا جی۔ اوکے، ہاں جی۔ بہت اچھے بھائی۔ ہاں، اوہنے کہیا تسیں پیسے دے کے رکھیا وا، تسیں وی ایہہ گھٹیا کم شروع کر تے، اگے فلانا کردا سی، فلانا کردا سی، ایہہ رانا اعجاز پتا نئیں کہ کون کردا سی، پیسے دے کے کمنٹ کردا، تسیں وی ہن منڈا پیسے دے کے رکھیا تے اوہ ہن گالاں کڈھدا۔ ایہہ نئیں اوہنے کہیا سانوں۔ ایتھے پیسے والے نئیں، محبت والے آ سارے، پیار خلوص والے آ ایتھے۔ تے ایداں نہ کرو، لوکاں نے سمجھنا پتا نئیں تسیں کڈھا رہے آ۔ میں کہیا جی میں نئیں کڈھا رہیا۔ میں تہانوں روکیا، میں آن لائن وی، میں کہیا یار نہ کریا کر ایداں۔ لیکن بھائی اوہ فیر میں جدوں کمنٹ پڑھے اوہناں دے، جنہاں نوں اوہنے کہیا، بندا سی۔ اوہ بھائی نوں دیکھو نا، اگلے دے وی حساب کتاب، بئی جدوں تینوں، اوہدے کہن دا مقصد ای بئی جیویں اسیں پنجابی چ نئیں کہہ دئی دا، اللہ معافی دیوے، کہ یار توں جیہڑا مشتا رہن دینا نا، توں نہ دے بھائی۔ بئی نہ تینوں کوئی کہن دینا، توں منٹ بعد بندہ ایداں کردا، ایہہ صحیح نئیں کردا، دانش دی گل کٹ رہیا، دانش توں بغض رکھیا ایہنے دل چ، ایہہ اوہدی گل کٹ رہیا، ایہہ باس نوں نئیں پیسے دے، ایہہ فلاں، یعنی ہر کمنٹ چ ای۔ اوہنے اینڈ تے اوہنے کہیا، بھا جان تسیں جیہڑا نا، نہ کرو بھائی تسیں۔ انتشار بازی کر رہے۔ ہاں جی۔ اوہناں نوں ایس حقیقت دا ای نئیں پتا کہ ساڈا آپس چ ہے کی سسٹم آ، یا استاد جی سانوں کنج نئیں، نئیں، اوہ بھائی اوہناں نے، اوہ تناں چونہاں جنیاں نے، اوہ چلو، مینوں کنیاں جنیاں اوہناں نے کہیا، بھائی خبردار، اج توں بعد تسیں استاد جی دی گل کیتی۔ ٹینشن مکی۔ ایہناں دی گل کیتی۔ آ وال سدھے کرن دا تاں خسرے نے جوڑا کھولیا وا۔ یار، ایہنوں تسیں کوئی تے کمنٹ پڑھ لینا۔ میں پڑھدیاں کراں گا۔ لگا اوہنے جگت کیتی باہر۔ ایہنوں کمنٹ پڑھ کے، ایہنوں بھا جی ایہدی کوئی منت ترلا کر، تہانوں خدا دا واسطہ، آپ تسیں آرام جیہا بیٹھے ہوندے جا کے میرے گل تسیں مصیبت پائی ہوندی۔ باس کتھے، باس کتھے، باس، اوہنوں سمجھاؤ وی کجھ۔ استاد جی، تسیں صحیح دسیو، اتوں وال دیکھو، لگدا نئیں کوئی استری چلدی چھڈ گیا، ویکھو۔ استری دا وال رکھیا۔ اوئے تھلے ایہدے کمنٹ کرو ایہدے والاں دا، ایہنوں جو میں کہیا، ایہنوں کرو۔ ایہنوں میں پڑھ کے سناواں گا صبح۔ ایہنوں پڑھ کے سنا، ایہنوں سویرے آ کے ایہنوں بھا کے ایہنوں کہنا، دیکھ لوکی کی کہہ رہے۔ پیسے ایہدے کول نئیں ہیگے، کوئی گل بات فیر گل کرے۔ ایہہ ہوندا اوہ، ہاں، چھٹی ویکھیو سویرے کیوٹ بن کے۔ ایڈا چول آ بندہ۔ سویرے نئیں، کل ایس ٹائم آئیں گا توں۔ نئیں، اوہ وی تینوں چار فون کرنے پینے۔ کوئی کہوے نا توں وال نئیں کٹاؤندا، کوئی کہوے میں گیٹ اپ چ آں۔ آہ ہن میرا نائی ہن اوکے آ، بیٹھا وا دستیاب۔ تیرا نائی 30 روپے والا تیرا نائی آ۔ بس کر دے، بس۔ جی، اوہی گل نا۔ دستیاب آ، لے کے بیٹھا وا۔ ہاں جی۔ سمجھے نئیں؟ بڑا پٹاس دا پیرا کیتا ہوندا ای۔ جگت کیتی، مینوں بڑی خوشی۔ میں کر دیندا، کولوں پیسے دین والا ڈاکو ہوندا بڑے۔ ہائے ہائے، کیا بات اے۔ نھیرا کرن والی اگربتی ہوندی باہر۔ آہا۔ آہا۔ کیا بات اے۔ ٹیک لاؤن والا سپ ہوندا پر۔ گونگے دا مائیکروفون ہوندا۔ ایداں دیاں مینوں وی بہت آ جاندیاں۔ جن تہہ لا کے رکھیا ہوندا۔ ہاں، ہاں، ہاں۔ پیلے رنگ دی مجھ ہوندی کیا۔ اوئے، کیا کرنے، پنک کلر دا کھوتا ہوندا ای۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے ہوئے ہوئے۔ اسیں وی کلر ای چینج کرنا۔ لوٹے نال دوربین لائی ہوندی، واہ واہ۔ واہ، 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 کھٹے نال فیشل کیتا ہوندا مرے۔ ہاں، ہاں، ہاں۔ اوئے، گانی والا کتا ہوندا، ہائے۔ ہاں۔ پیزے دا بھور جھور ہوندا ای۔ اوئے سپ دا ہیلمٹ ہوندا ای۔ اوئے گالاں کڈھن والا نلکا ہوندا اے۔ چپڑی نال سٹاپو کھیلیا ہوندا باہر۔ اوئے انجان والت ہوندا اے۔ اوہ سنگل پسلی ریسلر ہوندا ای اوئے۔ اوئے جیک لا کے سوہرے نوں چکیا ہوندا اے۔ آہو۔ ریجھاں نال چول ماری ہوندی اے۔ اوئے لیلی نے انگڑائی لئی ہوندی اوئے۔ اوئے شیشے والی مسیری ہوندی اوئے۔ چارے پاسے شیشہ لگا۔ اور مالشیے نوں کھلیاں پئیاں ہوندیاں۔ اوہ بھگانے والی گیس دی ڈوڈھ شیڈنگ ہوندی اے۔ اوئے سپرمین دی بغل پھٹی ہوندی اوئے۔ چھتر نال گجریلا پایا ہوندا۔ اوئے وارڈن والے نے کھڑن توں پہلے پانی تروکیا ہوندا اوئے۔ اوئے۔ ایڈا کھولنا۔ میں ایتھے کھلونا۔ تھتا سپائیڈر مین ہوندا ای۔ کیا بات۔ لے۔ اوئے۔ اوئے، جنازے توں دل برداشتہ ہوئے ہوندے۔ اوئے۔ اوہ تیز پتی والا سالن ہوندا ای۔ اوئے، کالی مرچ والا گوہا ہوندا ای۔ اوئے، بوہے دے باہر بیل دی جگہ گھنگرو ٹنگے ہوندے۔ اوئے، سکے پے دے تھلوں نقطے کڈھ لئے ہوندے ای۔ اوئے، ڈنڈی والا صوفہ ہوندا ای اوئے۔ ہیں؟ ڈنڈی والا صوفہ۔ انج پھڑ کے۔ اوئے، پاپا نوں کیا ہوندا، ایکسکیوز می سر۔ اوئے، پروہنے سنے صوفہ چک کے تھلے جھاڑو ماریا ہوندا۔ پروہنیاں سنے ای۔ ملنگ the power bank ہوندا ای۔ میں کہنا بلڈ بینک توں قرضہ لیا ہوندا ای۔ اوئے، ڈسپرین دا کیک ہوندا ای اوئے۔ ہاں؟ نکا گلاس پا کے۔ ڈسپرین دا کیک۔ لفٹ چ مجھ وڑی ہوندی۔ لفٹ چ لے کے جاندے نیں مجھاں۔ چلو میری پے گئی۔ چلو ٹھیک اے، چلو واڑ لو، واڑ لو۔ کر لے کوئی گل، کن چوں نچھ ماری ہوندی۔ کن تھانی۔ کن تھانی۔ اچھا، نچھ نک تھانی ماری دی؟ ہاں جی، اوہنے کن پا۔ کسے تھانی وی نہیں ماری دی۔ نہیں۔ اوہ ساریاں جگہ توں وجدی اے۔ اوئے، ہر پاسا ہل جاندا۔ اچھا، اوہ تے کہندا، "اچ۔" اینج۔ ہن میں اوہدی لاجک سمجھیا۔ اچھا، اچھا، میں ہن اوہدی سمجھیا۔ بلاں۔ سری چ گل جھاڑیا ہوندا ای۔ اوئے، صلاح دین والا ڈاکو ہوندا اوئے۔ اوئے۔ مسیری چ سڑک والی لائٹ لائی ہوندی۔ اوئے، ناڑاں جوڑ کے گڈی ڈاہی ہوندی اے۔ اوئے، موڑیاں والا بینک ہوندا ای اوئے۔ اوئے ہوئے۔ اوئے، اکو سائیڈ تے مچھ رکھی ہوندی۔ پچ تے تاش کھیلی ہوندی، کیا بات۔ ہاں، پچ تے۔ اور پنی تے مرونڈا بنھیا ہوندا ای۔ واہ واہ، بھائی کنک لائی ہوندی۔ بھاری قلم دی وجہ منہ لڑیا ہوندا ای اوئے۔ قلم بھاری ہویا سی تے انج ای پھر رہیا سی۔ آہا۔ آہا، روڑی دی سنری ہوندی بیٹے۔ ہیں؟ سنری، روڑی دی۔ سندری؟ ہاں جی۔ اچھا، روڑی دی سندری بنوا کے قبر تے لائی۔ ہاں، تے بڑا بو بو ہویا۔ بیٹے، روڑی دا فیتا کٹایا ہوندا۔ بسم اللہ۔ چلو جی، لو جی، لو جی ناظرین جی، اپنا خیال رکھو، انشاءاللہ اگلے پروگرام وچ تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تے ایہہ ہن کوئی نواں ٹرک لے کے آئیو اگلی واری۔ اوہ میں دس دیاں گا، میں تہانوں دس دیاں گا۔ بھار پیندا میرے تے ہن ایہدا، میں ہن چلہ کٹن لینا، میں جنا تسیں کم کر لیا، میں ساری رات محنت کرنی پینی مینوں۔ اوہو۔ جی۔ ساری آف کیمرا سانوں دسنا وا۔ میں تہانوں دسدا واں، آف کیمرا تے میں تہانوں اوہ کجھ دس دیاں گا۔ توں آف ہو جائیں گا۔ اگے توں ہمیشہ لئی کیمرے توں آف ہو جانا۔ نہیں، نہیں، فیر رہن دی۔ آہو۔ ہاں۔ ٹھیک اے۔ تے بیٹا کٹنگ۔ ٹھیک اے۔ ٹھیک اے جی، مہربانی کرو۔ تسیں وی سیفٹی لے آؤ۔ سر، میری پئی اے سیفٹی۔ ایہہ تاں بن کے نیوٹن رہیا۔ ویکھ، ایدھروں شکایت ای کوئی نہیں کسے قسم دی، دیکھ۔ مال وی تے سارا ایدھروں ای آ رہیا نا۔ استاد دی شرٹ، استاد دی پینٹ۔ ہر شے۔ کالو جی، ہلے۔ چاچا جی میں۔ معافی۔ یار، ایہنوں میں چار شرٹاں دیواں نا، تے اوہ چھ۔ 12-13 لے جاندا۔ اوہدی صفائی کردا رہندا۔ استاد جی، اوہ کل تہاڈی دتی لگی پئی سی استری ہوئیاں شرٹاں دی۔ میں اودھر ٹنگن لگا تے کہندا، "نہیں، نہیں، ایتھے ای میریاں۔" کہندا۔ مینوں ایداں کیوں لگدا وا، کالو نے ایتھے عنقریب جلدی شفٹ ہو جانا فیملی سمیت۔ نہیں، ہن اوہ استاد جی حق تے بندا۔ میں جیہڑی ایہنوں نہیں نا دیندا، ہاں جی۔ ایہنے کسے کسے ٹائم اوہ وی پائی ہوندی۔ یار، مینوں اس گل دا بڑا مزہ آیا۔ بھائی فیصل کہندا، "دیوارِ مہربانی بناؤنی۔" کہندے، "میرے اندر ای دیوارِ مہربانی اے۔" اوہ میرے سامنے دیوارِ مہربانی اے، اوہ بلکہ پیپِ مہربانی اے۔ استاد جی نوں شرٹ دا بھلا کداں پچھدا، "استاد جی، اوہ تہاڈی شرٹ میں لے گیا۔" استاد جی، 22 ہو گئیاں، دو رہ گئیاں، 24 ہو جانیاں۔ تہاڈی مہربانی۔ دو نہ ہووے، اودھر اپنے چینل بنا۔ چلو جی۔ 22 شرٹاں کی بہتیاں وا۔ چلو یار، میں وی لیاؤنا نویاں یار ہن۔ ہاں جی استاد جی۔ آہ میں بہت دیر بعد پائی اے۔ کیہڑی؟ پرانی اے ایہہ؟ ہاں۔ استاد جی، میری سنو گل، تسیں نا، اج کی دن کی اے؟ اج ہفتہ۔ نہیں، نہیں، اج اتوار آ۔ ہفتہ، ہفتہ۔ پیر والے دن میں ساجرے تہاڈے کول آنا، آپاں دوناں نے جانا کوہ نور۔ اچھیاں پیاریاں سوٹو استاد جی، بہت اچھے۔ چلو جی، ڈن ہو گیا، ڈن ہو گیا۔ ڈسکاؤنٹ والیاں۔ ڈن ہو گیا بھائی۔ مینوں وی لے کے دیو نا، تھوڑا مزہ آوے۔ اوکے، ڈن۔ اوئے، بمب دی پن کڈھی ہوندی اے۔ یار، کڈھنی نہیں۔ یار، کی اے یار، قسمے۔ اوئے، میں کہندا توں اس نال پلاسٹک اکٹھا کیتا، پتا نہیں۔ تلاں والا بمب ہوندا ای کیہڑا؟ آ لو جی، ہاں جی۔ السلام علیکم بھا جی۔ اللہ حافظ۔